بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے میں جناب تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے کہ تسی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ جناب، اک نویں براڈ تے نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے کہ تسی اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ تے اللہ دے بابرکت نام توں فیر آغاز کریے، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جناب، بے حد شکریہ۔ سب توں پہلے جناب تشریف فرما ہوئے نیں بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، میں تہاڈا شکر گزار ہاں۔ ہمیشہ دی طرح اج وی تسی جناب پہلے نمبر تے تشریف لے آئے، میں ذرا لیٹ ہاں۔ دوسرے نمبر تے جناب آئے نیں محمد احسان علی، یعنی کہ محمد شوکت علی بھائی آئے نیں، جی آیاں نوں، خوش آمدید۔ تیسرے نمبر تے عباس بھٹی صاحب، تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید۔ آج اتنا لیٹ براڈ؟ بالکل جی، اتنی لیٹ براڈ اس واسطے لیٹ براڈ کہ پرویز سومرو صاحب میرے کول تشریف لے کے آ گئے ہن۔ انہاں دی گڈی دا مسئلہ بن گیا، گڈی وج گئی انہاں دی نا۔ تے پرویز صاحب میرے کول تشریف لے کے آ گئے اور ایہدی وجہ توں میں لیٹ ہو گیا۔ جناب غلام علی صاحب بگیانہ صاحب تشریف فرما ہوئے نیں، تہانوں اسی جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے جناب ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دے۔ پرویز سومرو صاحب میرے نال ہی نیں، انہاں نال وی جناب گل بات کردے آں، انہاں دے کول پچھنے آں کہ کیویں حادثہ ہویا اور اللہ پاک نے انہاں نوں بچا لیا۔ آواز کس طریقے دی آ رہی، ضرور دس دینا۔ آج انکل بھائی لیٹ ہو گئے۔ بھٹی صاحب، میں اج بالکل، انکل بھائی اج لیٹ نیں۔ اور تے میرے نال پرویز سومرو صاحب نیں جناب، اج حافظ ناصر صاحب، ایہہ انہاں دے نال ٹریول مطلب ایہہ کر رہے ہن، انہاں دے نال سفر کر رہے ہن حافظ ناصر صاحب۔ تے باقی دے تے انہاں دے جناب رستے وچ حادثہ ہون لگا تھوڑا جیہا۔ اور پرویز، کرسی چھکو کھاں بھلا، اللہ دا نام لے کے۔ جی، با ادب با ملاحظہ ہوشیار تشریف لاتے ہیں جناب، پرستان دی جناب دنیا توں تشریف لیا رہے نیں جناب بھائی محمد پرویز سومرو صاحب۔ جناب، با ادب با ملاحظہ ہوشیار تشریف لاتے ہیں پرویز بھائی۔ بالکل جی، تشریف لے کے آ گئے نیں پرویز بھائی صاحب۔ اور اللہ پاک نے اج انہاں نوں بڑا بچایا جناب، انہاں دا حادثہ ہویا سی تے حادثے دے وچ اللہ پاک نے انہاں نوں بچا لیا۔ اور میں بڑا شکر گزار ہاں اور میں تے بڑا فکر مند ہاں انہاں واسطے۔ میرے کول جناب پہنچیا سدھا، کیونکہ انہاں نے حافظ ناصر نوں لے کے لاہوروں تے آنا سی ساہیوال، اور ساہیوال توں فیر انہاں نے میرے کول آنا سی۔ ایہہ آواز کمال آ رہی جناب، تسی کمال ہو، تسی لازوال ہو۔ بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے ہمیشہ دی طرح اج وی چار چن لاون واسطے سارے عوام پہنچ گئے ہو۔ بھائی محمد احسان شوکت بھائی، تہاڈا میں بڑا شکر گزار ہاں۔ عباس بھٹی صاحب اور محمد فیاض عطاری صاحب، چوتھے بندے کیہڑے نیں جناب، اوہ وی لکھ کے سانوں بھیج دیندے نیں۔ پرویز سومرو ہی ہونا جناب چوتھا ساڈے نال۔ تے میرے کول وی جناب تشریف فرما وی ہے تے ایہدے جناب براڈ تے وی اوہ آ گیا۔ بے پناہ شکریہ تہاڈا، تسی جناب تشریف لے آئے۔ چلو فیر اللہ دے بابرکت نام توں آغاز کریے۔ اج دا اک شعر انشاءاللہ تعالیٰ، اس توں بعد گلاں باتاں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گل آندی، توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاں۔ جناب، ایہہ پرویز سومرو صاحب آ ویکھ لو، ایہہ آیا بیٹھا نیں جناب، تہاڈے سلام دعا تے لو۔ جی، السلام علیکم جی، کی حال ہے جی؟ ساریاں نوں السلام علیکم۔ جناب پرویز سومرو صاحب گڈی لے کے لاہوروں تے پہنچے نیں ایتھے، تے لائٹ اگلی توڑ آئے آں اسی، تے الحمدللہ 45,000 دی لائٹ ہے۔ تے اللہ پاک اس بچے نوں وی بچایا، انہاں نوں وی جانی نقصان انہاں دا ہون توں بچ گیا۔ ہاں جی، ایسے طرح۔ اچھا سومرو صاحب، اج تسی سٹارٹ کرو کوئی اک شعر دے نال۔ فی الحال تے کیہڑا ذہن ساڈے تاں شعر پھڑیا ہے نا۔ اچھا۔ اوہدے نال واقعہ توں کر تے نا۔ سب توں وڈی چیز ایہہ ہیگی اے بھئی اللہ پاک نے اس بچے نوں بچایا۔ اللہ پاک اس بچے نوں بچا لیا جی، بالکل جی۔ اک زندگی دا گھاٹا پورا نہیں ہوندا۔ دنیا دے ہر چیز دے گھاٹے پورے ہوندے۔ کتنی واری میں کھپ گیا کہ ڈرائیونگ دے دوران جناب تسی موبائل استعمال گھٹ کیتا کرو۔ بھائی محمد فیاض عطاری صاحب تہانوں آکھدے پئے نیں وعلیکم السلام پرویز بھائی، تے عباس بھٹی صاحب آکھدے پئے نیں وعلیکم السلام پرویز بھائی۔ جی وعلیکم السلام۔ ہور جی تسی سناؤ، ساری خیر خیریت ہے؟ بس کدی نہ کدی میرا گیڑا لگدا تہاڈے کول، تے بھائی ہوراں کول، استاد ہوراں کول آ جائیدا، تہاڈے نال آمنا سامنا کر لئیدا۔ ایہہ جناب، ایہہ یوٹیوب فیملی ہے میری، میرے نال الحمدللہ۔ مینوں جدوں شام ہوندی تے جناب فکر ہوندا کہ میں اپنے دوستاں نال، اپنی یوٹیوب فیملی نال گل بات کرنی، اور میں تہاڈا بڑا شکر گزار ہاں جناب، تسی وی میرا انتظار کردے ہو۔ فیاض عطاری صاحب آ گئے؟ ہاں جی، فیاض عطاری صاحب آ گئے۔ محمد فیاض عطاری صاحب آکھو کہ۔ ہاں جی۔ محمد فیاض عطاری صاحب۔ بس پڑھیا ہونا کانا، کی کریے۔ جی جی، محمد فیاض عطاری صاحب تشریف لے کے آ گئے نیں۔ پرویز سومرو صاحب جناب ساڈے نال نیں، انہاں نال کوئی پر مغز گفتگو کرنے آں، لیکن اس توں پہلے میں اک حمدیہ شعر پڑھنا چاہ رہیا۔ بے شک۔ پڑھ، اجازت ہے جی؟ جی بالکل۔ تہاڈی اجازت تاں فیر چاہیدی ہے نا۔ نہیں جی۔ اجازت سانوں تہاڈے کول لینی ہے۔ جناب، اوہ تے تسی میرے بچے ہو، بھائی ہو، ویر ہو، تے جناب تسی عزت کردے ہو، بڑی گل ہے، لیکن اجازت تاں چھوٹیاں کول ہی لینی چاہیدی۔ جناب، اک شعر۔ ادھر چار شعر، ادھر دو۔ کہ اللہ کلا ہے واحد محبوب سب دا، ہر کوئی اللہ دا ذکر اذکار کردا، روزی اوہنوں وی مالک آپ دیوے، اوہدی عظمت دا جیہڑا انکار کردا، تے بندہ لکھ واری اوہنوں رہ بھلدا، کرم رب سچا بار بار کردا، کردا نازل عذاب نہیں اساں اتے، امت نبی دی سمجھ کے پیار کردا، کردا نازل عذاب نہیں اساں اتے، امت نبی دی سمجھ کے پیار کردا۔ تے کیوں پیار کردے نیں؟ کہ پہلیاں امتاں کردیاں سی گناہ جس دم، وگڑ جاندا سی ہر بدکار دا منہ۔ ماشاءاللہ۔ ہن ہر بندہ گناہواں دے وچ رچیا، ہن کیوں نہیں وگڑدا سیاہ کار دا منہ؟ حافظ قسم خدا دی ہن وی غرق جہان ہوندا، بس یار نوں ماردا ہے نا یار دا منہ۔ ہن وی غرق جہان ہوندا، بس یار نوں ماردا ہے یار دا منہ۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ اور میں جیہڑا شعر پڑھیا ہے، پر مغز شعر ہے کہ پہلیاں امتاں جدوں وی گناہ کردیاں ہن، فوراً انہاں دے چہرے تبدیل ہو جاندے ہن، کوئی باندر بن جاندے ہن تے کوئی سور بن جاندے ہن۔ الحمدللہ، اسی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت ہے، جیہدی وجہ نال جناب ساڈے نہ تاں چہرے تبدیل ہوئے نیں تے نہ ہی جناب ساڈے تے کوئی عذاب آیا۔ اوہدی صرف ہکو ہی وجہ ہو سکدی ہے کہ اسی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت ہے۔ جیہڑا کہ لاس اینجلس دے اندر جیہڑی اگ چل رہی ہے، تے اک میں نویں خبر وی تہانوں سنانی ہے۔ پرویز، سنی لاس اینجلس؟ ہاں، کوئی اگ لگی امریکہ دے وچ۔ امریکہ دے وچ اگ لگی۔ اوہدی ہن نویں خبر جناب ایہہ آئی ہے کہ سارا لاس جیہڑا اینجلس ہے، اوہ تاں جل گیا، لیکن اوتھے اک مسلمان دا گھر آ، جیہڑا کہ محفوظ رہیا۔ دوجا سارا سڑ گیا۔ باقی سڑ گیا۔ جیہدی فوٹو جو میرے کول پئی ہے، موجود ہے، میں تہانوں وکھا سکنا۔ باقی اوہ سارا سڑ گیا۔ فیر انہاں نے کی کم کیتا؟ جیہڑا آہندا کہ میں جناب جہنم بنا دیاں گا فلسطین نوں، ہن اوہ جہنم دی اگ وچ خود سڑ رہے نیں۔ اور جیہڑے کہندے سی کہ اسی بڑی سپر پاور ہیں، انہاں نوں شاید ایہہ بھل گیا کہ سب توں جیہڑیاں وڈیاں پاوراں نیں، جیہڑے سپر پاور نیں، اوہ اللہ ہے۔ کیوں جی؟ اسے طرح۔ اللہ سپر پاور ہے جناب، اللہ دے اگے دم مارن دی واہ کوئی نہیں۔ تے جناب انہاں دے اتے عذاب جیہڑا چل رہیا، اجے تک اسے طریقے ہی چل رہیا ہے۔ پورا شہر سڑ چکا ہے اور اس توں اگاں ادھ اگ نے اپنا رخ اگاں کر لیا ہے۔ بڑے جناب کامیاب ذرائع توں سانوں پتہ لگیا ہے، کامیاب ذرائع نے سانوں دسیا ہے کہ ہن انہاں نے جیلاں دے وچوں جیہڑے قیدی آن نا، ہاں جی۔ اوہ جناب کڈھ کے فائر بریگیڈ دا کم لے رہے نیں انہاں کول، اگ بجھاون دا، جیہڑے قیدی آن۔ تے ویکھو نا جناب، اللہ دی اگ اجے تک بجھی نہیں۔ اگ اجے تائیں بھائی کوئی نہیں بجھی۔ اگ 70 دی سپیڈ نال جناب جیہڑی ہے نا، ودھ رہی۔ اوہ ودھ رہی۔ تے اگ لگن دی وجہ کی بنی؟ ایہہ ہن وجہ دی انہاں نوں اجے سُر کائی نہیں لگی تے میں تینوں کتھوں دساں سی؟ اچھا۔ اجے انہاں نوں، جنہاں نوں اگ لگی، انہاں نوں کوئی نہیں پتہ بھئی کتھوں لگ گئی۔ توں میرے کول پچھن آیا بیٹھا۔ لیکن جیہڑی میں گل سنی ہے نا، اچھا، تسی سناؤ۔ اوہدے وچ انڈیا دے وی ہن لوگ۔ انڈیا دے وی ہن۔ کیہڑے اوہ تکڑے ہی پارٹیاں، ڈانسر آ، انہاں دے وی گھر نہیں بچے۔ تے رب دی کیسی قدرت ہیگی بھئی مسلمان دا گھر بچ گیا۔ ایہہ اوتھے رات میں وی خبر دیکھن ڈیا۔ اچھا جناب، آکھدے پئے نیں محمد فیاض عطاری صاحب آکھدے نیں، ہم نے اس آگ کے کچھ مناظر دیکھے ہیں نیوز میں کہ درخت آگ اور ہوا کی وجہ سے ایسے اڑ رہے ہیں جیسے کاغذ اڑ رہے ہیں۔ تے ایویں ہی ہوندا ہوندا ہے نا جی، ایہہ جیہڑی پوری زمین ہے، ایہہ میرے خالق کائنات دے سامنے اک انج ہے کہ روئی، جس طرح قیامت جدوں آئے گی نا، ایہہ جیہڑی زمین ہے روئی دی طرح اڈ جائے گی، روئی دی طرح۔ اجے تک تاں اوہ ڈیمو ہے نا انہاں دے تے، اجے تک عذاب پورا تاں مسلط نہیں ہویا۔ جیہڑی بچی نے فلسطین وچ اپنی آخری ساہواں دیندے ہویاں کہیا سی کہ تسی سانوں نہیں، ساڈے تے ظلم کر رہے ہو، میں سارا واقعہ جا کے اللہ نوں دساں گی۔ اوہنے شاید اللہ نوں واقعہ دس دتا ہے۔ تے تسی وی ایڈے مطمئن نہ ہو کے بہو۔ جیہڑے لوگ پاکستان دے اندر یا مسلم کنٹریاں دے اندر اپنے اس دل دہلا دیون والے واقعے نوں، جیہڑے فلسطین دے واقعے نوں جناب فراموش کردے رہے اور طاقت ہون دے باوجود آواز بلند نہ کر سکے، اوہ وی محفوظ نہیں رہ سکن گے۔ اللہ دی لاٹھی بڑی بے آواز ہے۔ ہن ایہہ لاٹھی چلنی شروع ہو گئی ہے تے جناب ایہہ انہاں تیکر وی پہنچے گی۔ کون آہندا ہے کہ معجزے نہیں ہوندے؟ کون آہندا ہے کہ جناب اللہ پاک جیہڑے نیں، اللہ پاک عذاب بھیجدا انہاں قوماں تے جیہڑیاں قوماں نوں انسان دی قدر و قیمت دا نہیں پتہ۔ حقوق اللہ دی تے نافرمانی ہوندی رہوے، ہوندی رہوے، اور اللہ پاک معاف کردا رہندا ہے کیونکہ اوہ غفور الرحیم ہے، لیکن اپنے بندے نال کیتی ہوئی بد انصافی تے اپنے بندے نال کیتی ہوئی نا جناب کوئی دھوکہ بازی کیتی ہوئی اللہ پاک کدی وی برداشت نہیں کردا۔ تے جناب جدوں بندے دی ہا اللہ تیکر پہنچدی ہے تے جناب فیر عذاب دے منتظر لوگ لوکاں نوں ہو جانا چاہیدا اے۔ اس واسطے جناب جیہڑا سپر پاور اپنے آپ نوں کہلیندا اے، اس ٹائم اوہنوں پتہ چل چکا اے کہ سب توں وڈیاں پاوراں دا مالک صرف خدا اے۔ کیوں پرویز صاحب؟ اسے طرح۔ اللہ تعالیٰ ہم سب پر رحم فرمائے، آمین۔ بالکل جی، اللہ پاک کولوں رحم منگدے رہو۔ اگر تہاڈے انساناں دے نال معامل کچھ ہار تے جیت وچ نہیں لبھدا، کچھ رسم تے ریت وچ جی، کیا بات۔ نہیں لبھدا، مخلوق خدا نال پیار چا کر، رب صرف مسیت وچ نہیں لبھدا۔ آہا۔ مخلوق خدا نال پیار چا کر، رب صرف مسیت وچ نہیں لبھدا۔ اللہ دتہ ایڈی آئے نیں جناب، آکھدے پئے نیں، السلام علیکم دونوں بھائیوں کو۔ جناب، وعلیکم السلام۔ اللہ دتہ ایڈی اک تاں میرا دوست ہے، اوہ یا ہور کوئی؟ اللہ دتہ جناب ہے، اللہ دتہ اپنا آیا، مستری اللہ دتہ۔ پانچ چھ ملک کی فائر بریگیڈ آئی ہیں، لیکن آگ نہیں بجھ رہی اور بجھنی بھی نہیں ہے۔ ہاں جی، السلام علیکم پرویز بھائی، کیا حال ہیں؟ وعلیکم السلام۔ کنگھا تو کر لینا سی۔ کنگھا کی کرنا اے، ساڈا اونج کنگھا ہو گیا۔ ایہہ جناب ایہناں دا نا لاہور توں آ رہے ہن تے راستے دے وچ نا اک چھوٹا جیہا بچہ، مائیاں نوں کوئی عقل دا ناخن لینا چاہیدا۔ مائیاں وی بس عقلوں آہندے ہن ایہناں دے گٹیاں چ عقل ہوندا اے، تے میں آہنا ایہناں دے گٹیاں چ کوئی نہیں ہوندا۔ عقل مند جیہڑی عورت ہے نا، اوہ سب توں پہلے جدوں وی روڈ کراس کرے یا اپنے معاملات تے نظر رکھدی، اوہناں مائیاں بچہ پچھاں چھڈ دتا، آپ اوہ اگلے پاسے لنگھ گئیاں روڈ تے۔ ہن بچے دا کم ہے دوڑنا۔ تہانوں اک گل دس دیواں، تسی اگر گڈی لے کے آ رہے ہو نا، تے بچہ رستے تے کھلوتا تے اوہنوں مٹھی کر لو، کیونکہ بچے نے دوڑ کے اگاں ہی جانا، اوہنے واپس نہیں مڑنا۔ اوہدے مگروں تہانوں گڈی ٹپانی پئے گی۔ اگر جے تے کوئی عورت ہو، بندہ ہوئے بزرگ، اوہنے اگاں نہیں دوڑنا، اوہنے ہٹنا پچھاں، لہٰذا اوہدے اگوں گڈی ٹپا لو۔ جیہڑیاں عورتاں نیں، تسی دسو، ایہناں دے اگوں گڈی ٹپانی چاہیدی اے پرویز بھائی کہ پچھوں ٹپانی چاہیدی اے؟ ایہہ تسی دسنا۔ بیک گیئر نہیں لیندی، ایہہ آہندی اے اللہ کر تے ایہہ رک جاوے تے میں ٹپ جاواں۔ نہیں، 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 نہیں۔ جیہڑا بچہ ہے نا، نہیں، مائیاں۔ ہن میں تہانوں ساری گل سمجھا، جیہڑا بچہ، اوہدا بیک گیئر کوئی نہیں۔ بچے دا وی اگلا گیئر۔ اوہدا اگلا گیئر، اس اگے بھجنا تے اس مڑ بھجا ہی رہنا۔ جیہڑا بزرگ ہے، اوہدا اگلا گیئر کوئی نہیں، اس پچھاں ہٹنا، جس اس گڈی ویکھ لئی، اوہ پچھاں ہٹے گا۔ جیہڑی عورت ہے نا، ایہہ پہلے اگاں بھجے گی، وچلے سن جا تے مڑ ایہہ پچھاں بھجے گی۔ نہیں جی، اگاں۔ مڑ ایہہ اگاں بھجے گی، یعنی کہ اس وچلے گڈی نوں ٹھلنا پونا اس۔ بھئی ایہہ ہن آدھی جیہڑی کھیڈ رہی ہے نا، اڈا کھڈا۔ ہویا بھئی جدوں اسی مانگے آ گئے ہاں۔ جی، جی۔ اک عورت تے گڈیاں سپیڈ چ آ رہیاں نیں۔ اچھا، اشارے جیسے اوہ وی چاہندے۔ اگلیاں گڈیاں لنگھ گئیاں نیں۔ اس کی کیتا، سڑک تے سینٹر کھلو تے ہتھ میرے ول کر دے بھئی توں کھلو جا، مینوں لنگھن دے۔ اچھا، اوہ پئے آکھدے، پچھدے پئے نیں محمد فیض عطاری صاحب کہ تسی وی لاگ ویکھیا کہ نہیں جیہڑا لگا اس ویری؟ اج دا وی لاگ ویکھیا نیں کہ نہیں؟ ہاں جی۔ کیہڑا وی لاگ لگا ہویا کوئی؟ اپنا۔ پنجابی وسیب تے وی لاگ جیہڑا لگا۔ اوہ اجے نہیں ویکھیا، ہن اجے ویکھنا نہیں، کیونکہ ویہلا ہی ہن ہویا جی، تے ہن فیر جانا چاہ رہیا۔ میں کہیا 2 منٹ تاں آ جا۔ چلو جناب، بے حد شکریہ۔ چاہ دا وی نال دور چل رہیا جناب، گرمی سردی بہت زیادہ ہے۔ پرویز بھائی کی بھی ساگ سے آج سیوا کرنی۔ بالکل جی، ساگ ہی کھا کے بیٹھے۔ کی کھادا جی بھائی؟ ساگ کھادا، دو ڈشاں کھادیاں، ساگ اور دال۔ اور ساگ کیسا بنیا؟ کیا بات۔ حقیقت دس، ایویں نہ کر۔ Favourite dish. Favourite dish. My favourite dish? اچھا، میرے والی ڈش فیورٹ، تیری وی، تینوں وی۔ جی، آ جاؤ، چاہ پی لو تسی وی۔ کنوں کنوں طلب ہے، دسو۔ واٹس ایپ ہو سکدی، واٹس ایپ ہو سکدی جناب۔ جناب، ایہہ ساگ کھا کے کوئی دو ڈونگیاں تے بیٹھا ہے۔ ہاں جی۔ پرویز ہووے تے ساگ نہ ہووے، ایہہ کیویں ہو سکدا؟ کیوں جی؟ بس، سب توں زیادہ کوئی ہے نا پسند دی چیز، پودینے تے انار دانے دی چٹنی تے ساگ۔ چاہ رکھیں، میں وی آ رہیا جی۔ آ جاؤ، لگدا صاحب چاہ پئی ہے، مڑ جو میرے والی پئی نیں۔ نہیں، چاہواں بڑیاں۔ ایتھے میں رکھاں وے، اللہ دتہ آؤندا پیا۔ ایتھے رکھ۔ لو جی، اللہ دتہ صاحب چاہ پئی، آ جاؤ تسی، تشریف لے آؤ جی، بسم اللہ، خوش آمدید تہانوں آکھنے آں۔ چاہواں بڑیاں۔ اچھا جناب، گل بات کردے پئے سے پرویز صاحب، بھئی پرویز دی گڈی، اوہ چھوٹا جیہا بچے نوں پچھے چھڈ کے تے آپ اگاں مائیاں لنگھ گئیاں۔ اوہنوں تون پئی، اوہ بھجا تے سدھا اوہ لگا۔ ایہہ تے شکر کرے اوہ بچہ وچلے سن نہیں لگا۔ ایہنے گڈی دی کٹ ماری اے، بچہ لائٹ چ لگا تے اوہدا سر لائٹ چ لگا تے سر وی پاٹ گیا تے لائٹ وی جیہڑی اے اوہ وی ٹٹ گئی۔ ہمیں بھی صلح مان لیتے۔ جناب احسان بھائی، بالکل جناب، سانوں ساریاں نوں صلح ہے، اک نوں نہیں۔ صلح ساریاں واسطے ہے، اور چاہ جیہڑی ہے اسی تہاڈے تیکر پہنچا نہیں سکدے، تے فیر خالی صلح مارن نال نا اوہ گل نہیں بننی سی۔ تہاڈے تیکر کاش چاہ پہنچا سکدے ہوندے، اسی خود جناب چاہ لے کے تہاڈے کول آ جاندے اور تسی فیر چاہ تسی آ جاؤ تو ویلکم اسی کر لو۔ جناب، تسی اگر تشریف لے کے آؤندے ہو تو جناب تہاڈے واسطے چاہواں حاضر نیں، کھانے حاضر نیں، ساگ بہترین قسم دا جناب ساڈے کول پیا۔ تسی کھاؤ گے تے انشاءاللہ تعالیٰ لطف اندوز ہو جاؤ گے۔ میں صلح نہیں مارنی، صلح تو منت کو مارنے ماریں گے چائے کی۔ واہ، لو جی، نویں گل کوئی وچوں کڈھ لئی کرو۔ منت اک آندی ہوندی لڑکی۔ چاچو جی، آج آپ نے میرے سلام کا جواب نہیں دیا۔ جی، ظہیر عباس صاحب آئے نیں، میں تہاڈے ایتھے، ظہیر عباس صاحب، میں تہاڈا سلام، ایہو میسج، اچھا، اچھا، اچھا۔ میں معذرت چاہنا ظہیر عباس صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ظہیر بھائی، میں معذرت چاہنا اگر اسی اوہ آپس دی گلاں دے وچ نا میسج اتے چلا گیا۔ ایہہ تہاڈا میسج جیویں ہی میرے سامنے آیا ہے، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ براڈ نوں لائک کر دیو۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، ضرور وزٹ کر لینا۔ اور اسی جناب تہانوں، تسی ساڈی یوٹیوب فیملی ہو، انج نہیں ہو سکدا کہ تسی جناب سلام کرو۔ اگر مسٹیک ہو گئی تو اوہدے واسطے میں نہایت ہی معذرت خواہ۔ جناب ساگ، ہائے ساگ، کیا بات ہے، ساگ ساڈے کول پیا ہے جناب۔ ساگ رنگی ڈش کوئی نہیں، پنجاب دی سوغات ہے ساگ، جنوں تسی جی تسی ضروری سنو، ضروری سنو، ہن اینوں کرو، ہنے کلک کرو۔ جناب، اوہدی ضروری کال وی آ گئی، اوہنے میرا خیال بک تے وی جانا ہے۔ ہاں جی، میں ساہیوال، بس میں سٹینڈ چ پجن والا تھوڑی دیر تک۔ اچھا۔ اچھا۔ سب کچھ منت کے لیے، ہمارے لیے کچھ نہیں بھائی فیاض جی۔ تہاڈے واسطے میری جان ہی حاضر ہے۔ عباس بھائی، تہاڈے واسطے اپنا شوکت بھائی میری جان ہی حاضر ہے۔ تسی میری جان ہو، تسی میرے ریگولر ویور ہو، تسی میری یوٹیوب فیملی ہو۔ اوہ بیچاری تاں پنچھی بٹیری ہے، آکھدے نیں پنچھی بٹیرے۔ اوہ تاں پنچھی بٹیری ہے، آئی آئی نہ آئی نہ سہی۔ جناب، تسی میری یوٹیوب فیملی ہو، مینوں تہاڈے نال بے حد محبت ہے، ایسی کوئی وی گل نہیں۔ ہمارے لیے پورے دو چینلز ہیں جی۔ میں تہاڈے واسطے خود وی حاضر ہاں، میری جان وی حاضر ہے۔ ساگ کی یاد بھائی مجھے مت دلاؤ ورنہ مجھے نیند نہیں آئے گی ساری رات۔ ظہیر عباس، میرا خیال ہے تسی وی ساگ دے بڑے شیدائی ہو اور ایہو حال میرا وی ہے جناب۔ ساگ دے معاملے وچ جی کوئی کمپرومائز نہیں، ساگ اپنا اپنا۔ ہاں جی، ساگ اپنا اپنا جناب۔ ٹھیک ہے نا جی۔ منت کاکی تو بس براڈ کی بے بس۔ اچھا جناب، ظہیر عباس صاحب آکھدے پئے نیں، ساگ دی مینوں یاد نہ دیواؤ، رات نوں مینوں فیر نیند نہیں آنی، کیونکہ میں ساگ کو زیادہ پسند کرتا ہوں اور ساگ مکی کی روٹی ہو اور لسی ہو۔ کیا بات ہے جناب، میرے دل دی گل کیتی ظہیر، کیا بات ہے تہاڈی جناب، بالکل ایویں ہی ہویا ہے۔ اسی جناب فیاض ہوراں دے گھر گئے ہاں، فیاض عطاری صاحب نے سانوں دعوت تے بلایا اور جناب انہاں نے ساڈے واسطے جیہڑی ڈش رکھی، ساگ جناب، گاجر دا حلوہ، مکھنڈی حلوہ، مکنڈی حلوہ، مکنڈی ہوندا ہے؟ ہاں جی۔ مکھڈی حلوہ، مکھڈی حلوہ، نال مکی دیاں روٹیاں، نال مکھن، میں آہنا کیا بات جناب، دل خوش ہو گیا۔ لیکن ساگ میں ہن کھادا، مکی دی روٹی صبح گھروں کھا تے گیا۔ تے مکی دی روٹی اپنے کول آٹا پیا؟ میں کھا تے صبح آیا۔ صبح پکائیاں، صبح کھا تے نال گڑ والی چاہ۔ جی ظہیر عباس، ایہہ ساڈی نا، ایہہ بالکل فیورٹ اور ساڈی پنجابی ڈش ہے، اور ساڈیاں پنجابی ڈشاں جتنیاں وی نیں سب خالص نیں، کوئی ملاوٹ نہیں۔ ایہہ کوئی شوارما نہیں ہے۔ شوارمے وچ ہو سکدا ہے کہ مرغیاں دی آندراں پا دیون یا ڈڈو مچھی کٹی، مچھی سب کٹ کے پا دیون، لیکن ساڈے ساگ رنگی کوئی پوتر تے کوئی پاک شے۔ کوئی وچ پسند والے وی ہوندے۔ بھائی، ہون وی پسند والے، حقیقت ہے، جدوں پاکستان پورے چ کھوتا کھائیدا رہیا، اس لوک کتھے ہن؟ اچھا، کیہڑے شوارمے تے جے مرغی چلدی ہے، گل حقیقت ہے۔ بھائی محمد علی، چائے پینی ٹھنڈی ہو جائے گی۔ جناب، میں چائے تہاڈے واسطے رکھ چھڈی ہے جناب، اللہ دی قسم، تسی اودوں آکھدے میں آندا پیا، اودوں تسی مینوں چائے۔ ویکھو، چاہ دے وچ ہیگی وی، کیمرے چ وی۔ ایہہ ویکھو، اج چائے آ رہی، میں تہاڈے واسطے رکھ چھڈی چائے کہ دوبارہ نویں بنوانی، تسی لیٹ ہو تاں۔ تسی آکھیا جی چاہ میرے واسطے وی رکھو، تے میں رکھ چھڈی جناب۔ اللہ دتہ صاحب، تسی ہن کی آکھدے ہو، میں چاہ پی لواں؟ کی آکھدے ہو؟ نمبردار وی آیا کھڑا نے جناب، نویں سن لو۔ آہ عوام ہے جیہڑی تہانوں سندی پئی، اللہ دتہ ایڈی ہے، محمد فیاض عطاری ہے، ظہیر عباس ہے، شوکت ہے، شوکت بھٹی، عباس بھٹی۔ جناب، اودوں نہیں تیری تصویر آونی۔ تیری تصویر تے ویسے ایدوں وی نہیں آنی، پر اودوں ہڈوں وی نہیں آنی۔ نہیں، نہیں، میں ایدوں دیکھیا تھا۔ اچھا۔ یار، آواز تاں سنائی۔ آواز چلا یار۔ جو گلاں کردے پئے او، اودوں ہوندیاں پئیاں۔ اچھا۔ ہر مڑو نکا نمبردار۔ ایہہ نکا نمبردار۔ ہیڈوں نکڑا نمبردار ہے، نمبردار۔ میں چاہ پی لاں، 2 منٹ گفتگو کر رہیا۔ تے اج اپنا ہک بندہ نہیں آیا، کیہڑا لے تے آیا۔ حافظ ناصر نہیں آیا۔ حافظ ناصر جناب اج ایہناں نال گڈی تے آیا تے ساڈی براڈ تے اجے تک نہیں پہنچیا۔ گھر وچ ہن پہنچیا۔ اچھا، گھر ہی ہن پہنچیا۔ مڑ جی گھر ٹائم دیسی، اتنے دن بعد آیا۔ ہاں، چائے پی لیں، میں بعد میں ہی لوں گا، مسئلہ نہیں۔ اچھا۔ نہیں، آ نہیں رہیا۔ چاہ پین واسطے آنا ہوندا نا، کہندا رکھو میں آنا۔ ٹھنڈ تھوڑی ہے، چاہ دی خاطر ٹھنڈ چ آوے بندہ۔ اوہنے اک بندے ستے پئے ہن۔ دو بندے ستے پئے ہن، ناظرین گل سنیا۔ دو بندے ستے پئے ہن، رضائی اتے کیتی پئے ہن تے رضائی بڑی نگھی ہوئی پئی آہی تے لائٹ اوہناں دی جل رہی آہی۔ اوہناں آکھیا ہن لائٹ کیویں بجھائیے؟ اک نوں اوہناں نے آکھیا یار لائٹ بجھا، اس آکھیا بھائی توں بجھا۔ اوئے چاہ پی تھوڑی جیہی۔ اوہناں آکھیا توں بجھا۔ اوہ آکھے نہیں توں بجھا۔ اوہناں آکھیا آپاں ہنے بجھوا لینے آں۔ اوہناں جناب کال کیتی ستیاں پیاں رضائی وچ۔ بندے اک نوں کال کیتی، اوہ اگ سیکدا پیا بیچارہ۔ اوہنوں آکھیا یار چھیتی نال آ، آپاں چاہ پیون جانا ہے۔ اوہ بندہ آ گیا، اوہنے دروازہ کھڑکایا کہ لنگھ جاؤ، دروازہ کھلا ہی ہے۔ اوہ اندر آیا جدوں، اوہنوں آہندے نے، یار، چاہ the mood تاں ختم ہو گیا، کل پیواں گے، اج تسی انج کرو کہ ایہہ لائٹ تاں بند۔ اوہنوں بڑی کاوڑ چڑھی، اوہ جاندی واری پکھا چلا گیا۔ اوہ جناب جاندی واری پکھا چلا گیا۔ نمبردار، ایہدا احتجاج ہو رہیا بھئی نمبردار نوں سامنے لیاؤ تے نمی نمی آواز وچ سانوں کوئی سنا دیوے تے اوہدی جناب مہربانی ہے۔ نمبردارا، کوئی آندا کوئی گیت، کوئی نعت، کوئی نمبردار سے کچھ سنوا دیں۔ بالکل، نمبردار کول کچھ نہ کچھ سنوا دینے آں تہانوں۔ ایہہ حقیقت ساڈا لمبردار ہے۔ ہاں جی، حقیقت جی ساڈا نمبردار۔ ایہہ ناں دا لمبردار نہیں اور ساڈا حقیقت لمبردار ہے۔ آواز نہیں ٹھیک ہے۔ نمبردار سے کچھ سنوا، اوئے اللہ دی قسم آکھدے پئے بھئی نمبر کچھ سنوا دے۔ ہک شعر، ہک ماہیا چ سنا، چلو اتھوں بیٹھا سنا چ۔ ماہیا کیہڑا؟ جیہڑا مرضی چ سنا۔ نمبردار کچھ سنا دے ورنہ احتجاج ہو جائے گا۔ بھٹی صاحب آکھدے پئے نیں، شوکت بھٹی۔ سناؤ گے یا پنجابی سنا دو؟ نہیں، میں جٹ بندہ تے میں اردو کدوں لایا وا؟ نہیں، نہیں، توں پنجابی ہی لایا۔ نہیں، نکیا توں سنا دے۔ نہیں، نہیں۔ پنجابی مٹھی آواز رکھی، اس دے ذرا آواز چا کے ماریں، تے مڑ تے توں مگروں اپڑی وے نا، اس دے شوکت بھائی گاون لگ کھرا اچا رکھ بیٹھا، مڑ اپڑی وے نا۔ لو جی، رہ گیا بندہ پیراں توں۔ جی، بسم اللہ کراں۔ نمبردار سے کچھ سنوا دے۔ ویلکم ہو گیا جناب ساریاں دا، براڈ لائک کر دینا۔ کی سنا دیواں؟ جو چنگا لگے۔ جیہڑا تینوں آندا ہے، اوہی سنانا ہے کہ ہور توں ایتھے۔ دوہڑا، ماہیا، کی ہن؟ دوہڑا اک سنا دے۔ ماہیا سنا دے۔ اوئے اوسے پاسوں ٹٹ گئے بن پلکاں دے۔ ہاں، ایتھے نیڑے آ تھوڑا۔ پر یار، میرے راہ نہیں۔ نہیں، حالات اگے، ایتھے آویں۔ نہیں، نہیں۔ ایتھے آویں یار، واسطے۔ میں مگر بندا۔ چل، مگر کتے بس۔ ایتھے۔ تھوڑا جیہا مڑ سامنے ہو کے۔ چہرہ بھی دکھا۔ چہرہ بھی دکھا۔ چہرہ کوئی نہیں آندا۔ اوتھوں آواز کیویں آؤ؟ بعد توں مگر گیا، اچھا۔ جی، جی۔ اوئے اوسے پاسوں ٹٹ گئے بن پلکاں دے۔ واہ۔ جیہڑے پاسوں سجن نماݨ آئی۔ بھائی واہ، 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 واہ۔ ادھی راتی اٹھ کے لک پیا میرا کملا دل انجان آئی۔ آہا، کیا بات ہے۔ واہ، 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 مال کون؟ اوئے اٹھ پہر ولیندی رہی لاش میری۔ کیا بات ہے۔ کسے پھٹی ہوئی سنگت دے کان آئی۔ واہ، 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 واہ۔ ہاں۔ اس پیراں نال لڑا چھڈنی، جائیں کرنی آن سنجان آئی۔ نمبردار، واہ۔ ملنگ لگ رہا ہے۔ پیتا پانی بھوئیں واہیا۔ آہا۔ پینے کوئی نہ سیو بن واہیا ہے تو۔ آہا، کیا بات ہے جی، کیا۔ کیا کہنے، نمبردار کمال کر گیا جی۔ جد وی تیرا فون آ ویندا، دل نوں یار سکون آ ویندا۔ واہ۔ لوٹ لیا تو نے ساتھ ہمارا۔ واہ۔ سکھ دا کوئی ساہ وی نہیں آیا، رس ونج وے میڈا ماہی۔ آہا۔ گل لا لا مینوں چن ماہی وے۔ او بوہے تیرے میں ٹر آئی وے۔ کیا کہنے۔ بس۔ نہیں، نہیں، ہور یار، نمبردار۔ ہن تے لوکاں مزہ لونا شروع کیتا۔ توں میں کہاں گا کردا ہاں۔ نمبردار صاحب جی، کچھ سناؤ۔ نمبردار نے جی۔ ڈبی نہیں دی کیا؟ ڈبی دی، ہاں، بس کرو۔ اچھا۔ کی آکھیا ایہنے؟ نمبردار۔ بہو، ملک صاحب تشریف۔ ایتھے آ جا، ایتھے آ۔ ایتھے آ گئے، نیڑے ہو۔ اج میرا کیمرہ ہور وی لگا ہویا، یا اوہدے نال ہو جا۔ ایتھے۔ نہیں، نہیں۔ اوہدے نال ہو جا، فیر وی تسی آ جاسو۔ جناب، بڑی بڑی پرسنالٹی آ گئی، چھوٹا سلطان راہی وی آ گیا ساڈے کول۔ اللہ اکبر۔ اچھا، نمبردار۔ بوہے تیرے وے۔ او اسی اعلیٰ ظرف شکاری ہیں۔ ایویں گل اے۔ ساڈا عام شکار نہ سمجھیں۔ کیا بات ہے۔ مگروں ای بوا، اگوں ای کر لے، منہ آ۔ اچھا۔ دانا جدن وی سٹیا اے چکیا نہیں، ایویں پھوکا وار نہ سمجھ۔ کیا بات ہے۔ تینوں جان کے قاسم چھوڑ دتا ہے۔ ساڈا حال بے حال نہ سمجھیں۔ کیا کہنے۔ اساں باز کھڈائے نیں تلیاں تے، سانوں چڑیاں مار نہ سمجھیں۔ آہا، کیا بات ہے۔ کیا بات ہے، نمبردار۔ منے مسیتاں دے وسدے نائیں ویکھے، او جھگے نمک پلیتاں دے۔ کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ واہ جی واہ، واہ، کیا بات، نمبردار کمال کر دتا جی، کمال کر دتا جی۔ سنو، سنو۔ بوہے تیرے میں ٹر آئی وے۔ او بوہے تیرے میں ٹر آئی وے۔ دوہڑے آکھساں، چال نہیں آکھینی۔ دوہڑا، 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 دوہڑا۔ ہیں؟ دوہڑا، آکھ۔ صحیح۔ ماہیا۔ چنگا سجن تاں ہک وی کافی ای۔ کیا بات۔ کیا بات ہے کہ۔ کیہڑی لوڑ ای ڈھیر بلپ دی۔ اس دور چ بیلی گھٹ لبھدا اے، اج سنگت چاہ دے کپ دی۔ کیا بات۔ او پئے سجن ڈنگیندن سجناں نوں۔ مل لئی ایہنے خصلت سپ دی۔ واہ۔ یاسین زمانہ بدل گیا، گڈی چل گئی کوڑ تے گپ دی۔ آہا، کیا بات۔ کیا کہنے جی، کیا کہنے۔ جٹ آیا تے وگ جاویں۔ اللہ جانے کی لگنا اے۔ میں نا، مینوں ماہیا ہی بھل گیا۔ جٹ آیا تے وگ جانا اے، اللہ جانے کی لگنا اے، لائی جگر نوں اگ جانا اے۔ واہ۔ تانی تنی ہوئی اے، چھڈیں نہ چن ڈھولا، ڈاڈھی رونق بنی ہوئی اے۔ واہ، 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 واہ۔ جد وی تیرا فون آ جاندا، دل نوں یار سکون آ جاندا۔ لوٹ لیا تو نے ساتھ ہمارا۔ واہ۔ سکھ دا کوئی ساہ وی نہیں آیا، رس ونج وے میڈا ماہی۔ گل لا لا مینوں چن ماہی وے۔ او بوہے تیرے میں ٹر آئی وے۔ لو جی۔ کیا بات ہے جی۔ ہن سلطان راہی صاحب سنان گے۔ ہن سلطان راہی آ گئے۔ جی ناظرین، تسی نمبردار نوں سندے پئے، مڑ نمبردار نوں آمدے ہی دوہڑے نیں، ہن تہانوں مڑ ہور کی سناوے، تسی خود ہی دسو۔ جناب، واہ جی واہ، جیو نمبردار صاحب، تہانوں بڑا داد مل رہی نمبر، کمال واسطے جناب، تسی کمال ہو۔ بوہے تیرے میں ٹر آئی وے، ہیں۔ ہن سلطان راہی سنائے گا جی۔ چھوٹا سلطان راہی۔ ہاں جی۔ منیمم سلطان راہی۔ چھوٹا سلطان راہی نہیں سنائے گا۔ ہاں جی۔ او لگ ہی جا۔ خیر، خیر، نمبردار۔ تیری ہڈو ہیٹھاں ہیٹھاں ٹریا جاندا۔ نمبردار چس کرا دتی ہے۔ بالکل جناب بھٹی صاحب، تہانوں چس آ گئی جناب۔ میں سمجھنا کہ اک براڈ کامیاب ہو گئی بھئی تسی جناب خوش ہو۔ عمان توں نیں جناب عباس بھٹی صاحب ساڈے نال، اور شوکت علی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ نمبردار جناب، بوہے تیرے میں ٹر آئی رے۔ جناب، کیا بات ہے جناب، انہاں مالکونس دا جناب دھک کڈھ، مالکونس دی انہاں نے دس کڈھ دتی جناب۔ ماہیا اک بھل گیا، ماہیا بھل گیا، اس ایہہ نہیں آکھ بیٹھا۔ مینوں اک ماہیا یاد آیا کھڑا ہے۔ سنا دیو۔ اک چاولاں توں لاہ کھوہ گیاں، چاولاں توں لاہ کھوہ گیاں، شہر پیا جانا، دو گھگھیاں تے لئی آویں۔ نویں سن لو جی۔ چاول کدے تے گھگھیاں کدے تے شہر کدے تے شہر پیا جانا، دو گھگھیاں تے لئی آویں۔ ظہیر عباس صاحب، تہاڈا بے پناہ شکریہ اور احسان بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ ایہہ ذرا چل پروگرام ہو گیا جناب، ساڈے نال سلطان راہی وی آ گیا، چھوٹا منیمم سلطان راہی۔ اوہ میرے خیال ٹک ٹاک تے آنا ای۔ اچھا، اوہ وی جناب ساڈے نال آ گیا ہے، ساڈے نال تشریف فرما ہے۔ تے ایہہ جناب نمبردار نے اج جناب آ کے براڈ نوں چار چن لا دتے جناب۔ تہانوں بندے وچوں چھڈ کے چلے گئے، شاید میرا خیال ہے ناراض تے نہیں ہو گئے ہو؟ ناراض نہیں ہونا جناب، اج دا پروگرام ساڈا اسے طریقے دا ہے۔ ادھروں پرویز سومرو صاحب آ گئے، چھوٹا سلطان وی ساڈے نال ہے۔ ساڈی بیٹھک دے وچ اتنے زیادہ بندے نیں، اس توں زیادہ تسی نہیں ہو، مطلب براڈ تے اتنے زیادہ نہیں نیں جتنی بیٹھک وچ زیادہ نیں۔ ایہہ اک نظر مارو، ایہہ ویکھو، آہ بابا کھلوتا نے جی۔ بابے کول کائی شے سننی نیں تے اوہ وی دسو۔ اور سلطان راہی کھڑا نے، آہ ویکھ لو، اسی پنج بندے بیٹھے ہاں۔ آہ اک ساڈا سٹینڈ نے بٹی۔ جناب، ہمیں تو براڈ پر مزہ آ رہا جی، تہانوں بالکل مزہ آ رہا جی، تے فیر سمجھو سانوں وی مزہ آ رہا جناب۔ آہ ویکھ لو جی، چار بندے میرے نال آئے بیٹھے نیں تے چار کوئی بیٹھک لمے ہور وی بیٹھے نیں۔ جناب، جتنے کو ناظرین سانوں سن رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی ہمیشہ ہسدے وسدے دسدے رہو۔ شو ہو رہا۔ جناب، بندہ نہیں، ادھر دو شو ہو رہے ہیں۔ سارے بندے کیوں چلے گئے؟ اچھا، مینوں سمجھ نہیں آ رہی یار، پنجابی وسیب کیوں نہیں ترقی کر رہے؟ زیادہ لوکاں تیکر براڈ کیوں نہیں جاندی؟ اگر جاندی تے فیر لوک رکدے کیوں نہیں نیں؟ جناب، ساڈے کول ایسا کوئی ٹیلنٹ نہیں ہے کہ اسی کر بیٹھے ہاں ایسا گناہ یوٹیوب دا۔ لیکن یوٹیوب نوں سر بھیں جاسی کہ کوئی بندہ میرے ساڈے مگر لگا، ہتھ دھو کے، بھئی گندے ہتھ لانا ہی نہیں چاہندا۔ اس واسطے میں ہتھ دھو کے لگا ہویا مگر۔ کسے نہ کسے دن ایہنوں پروموٹ ضرور کرنا پوسی تہاڈے تعاون نال۔ تہاڈا بے پناہ شکریہ جناب۔ کی سننا چاہندے ہو جناب؟ تسی دسو گے تے آپاں جناب تہانوں سنوا دینا۔ ایہہ نمبردار جناب تہاڈے سامنے اپنی پرفارمنس ادا کر رہیا جناب، پرفارم دے رہیا جناب، اوہ پرفارمنس ادا کر رہیا۔ تہاڈا بے پناہ شکریہ، میں بڑا شکر گزار ہاں۔ ایہہ عباس بھٹی صاحب آکھدے، محمد علی بھائی، چنا سوہنا تے تاک لگنا ایں، چنا سوہنا تے پاک لگنا ایں۔ کیا بات ہے۔ سارے حسیناں توں طاق لگنا ایں، جنا وی سوہنا ایں، پر قسم خدا دی آقا دے جوڑے دی خاک لگنا ایں۔ کیا بات ہے جی، ماشاءاللہ۔ جنا وی سوہنا ایں، قسم خدا دی آقا دے جوڑے دی، آکھو تے سہی، آقا دے جوڑے دی خاک لگنا ایں۔ اور پہلی رات دا ڈٹھیاں چن لگدا اے، کوئی ہار انمول نہ ہووے، یا خفیہ خزانہ سونے دا کسے ملک دے کول نہ ہووے۔ دل بولیا میرا چپ کر جا، تیتھوں جے پرچول نہ ہووے، آقا دے در دے منگتے دا کتے ایہہ کشکول نہ ہووے۔ آقا دے در دے منگتے دا، آقا دے در دے منگتے دا کتے ایہہ کشکول نہ ہووے۔ اور بڑا ناز اے مینوں مقدراں تے، نعت خوان جو عرب دے ڈھول دا ہاں، لگے تخت سکندری ہیچ مینوں، چڑھ کے جدن سٹیج تے بولدا ہاں۔ دنیا اپنے چہرے ول ویکھدی اے، نعت واسطے لب جدوں کھولدا واں۔ ایہہ بڑا ہی کرم لجپال دا اے، سوہنا آ جاندا اے جدوں ڈولدا واں۔ ایہہ بڑا ہی کرم لجپال دا اے، سوہنا آ جاندا اے۔ فیاض بھائی بھی شوق رکھتے ہیں نا، آج تو وہ بھی خوش ہیں۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ شعر سنو، اسلامی شعر مینوں تاں آؤندے نیں۔ ایہہ جناب، مینوں دوئے شعر نہیں آؤندے، دوئے شعر مینوں دوسرے طریقے آؤندے نیں۔ تے اگر اوہ آکھو گے تاں اوویں سنا دیساں جناب تہانوں۔ باقی اسلامی شعر۔ محفل میں جما رہیا جناب، محفل جما رہیا۔ تسی انشاءاللہ تعالیٰ لطف اندوز ہو جاؤ گے، جتنے کہ احباب تشریف فرما ہو۔ تسی لطف اندوز ہو جاؤ گے کہ کسے گھر پیسے دی پھوار لگی ہوئی اے، کسے گھر پیسے دی پھوار لگی ہوئی اے، کسے دی تے چھت تلے دار لگی ہوئی اے، کسے گھر کیبل دی تار لگی ہوئی اے، کسے دی پولیس چوکیدار لگی ہوئی اے، کسے دی تے فوج پہرے دار لگی ہوئی اے۔ ہکو ہی حسین دا اے گھر جتھے دوستو غازیاں شہیداں دی قطار لگی اے۔ ہکو ہی حسین دا اے گھر جتھے دوستو غازیاں شہیداں دی قطار لگی۔ حسین کون اے؟ حسین تیرا جواب کوئی نہیں، تیرے محب نوں عذاب کوئی نہیں۔ تیرا مخالف جتھے وی ہووے، کرے عبادت ثواب کوئی نہیں۔ تیرا مخالف جتھے وی ہووے۔ جناب، مینوں اتھوں داد مل رہی ہے، میرے نال آڈینس کافی ساری جناب بیٹھی ہے، بیٹھک دے اندر موجود ہے۔ کیا بات ہے، کرے عبادت ثواب کوئی نہیں۔ اور شعر وکھیا ہے، شعر تہانوں لطف نہ دیوے تے جناب تسی فیر گل کریا ہے کہ جیہڑا عشق نبی وچ ڈول گیا۔ ڈول گیا، نسلاں نوں سمجھو رول گیا۔ آقا دے باجھوں دل تیرا، جیویں ڈاکو کمرہ پھول گیا۔ آقا دے باجھوں دل تیرا، جیویں ڈاکو کمرہ پھول گیا۔ تے تیرے منہ تے اوہو لگنا ہے جیہڑا رنگ توں ایتھے گھول گیا۔ گھول گیا۔ جیہڑا رنگ توں ایتھے گھول گیا۔ تے مڑ سوچ لے کتھے ڈگے گا جے پل صراط تے ڈول گیا۔ ہک واری ماریا سد رو کے، آ سوہنا میرے کول گیا۔ لوکاں نے چمے ہتھ میرے، میں جتھے نعتاں بول گیا۔ ماں باپ تے بیلی وی بھل گیا، جدوں ناصر سوہنے کول گیا۔ کدی میرا سبب بن جاوے، کدی میرا سبب بن جاوے مدینہ پاک دی فضاواں وچ جاون دا اور روضہ پاک دے سامنے جا کے میں جناب عرض کراں کہ جیہو جیہا وی ہاں سوہنیا، تیرا غلام نہیں ہاں، جیہو جیہا وی ہاں میں آ گیا۔ جناب، اک دن میرے خیال نے وچ طیبہ گنبد پاک دا جا طواف کیتا، نالے عرض کیتی عیباں بھریا ہاں، اپنیاں غلطیاں دا میں اعتراف کیتا۔ آئی مینوں آواز مزار وچوں، تیرا حشر تکر پنڈا صاف کیتا۔ تینوں ہن گھبران دی لوڑ کوئی نہیں، تینوں معاف کیتا، جا معاف کیتا۔ تینوں معاف کیتا، جا معاف کیتا۔ اور جے مقدراں چ پھیر کوئی نہیں تے پندھ مدینے دا ڈھیر کوئی۔ اک مشورہ دیواں تہانوں، مشورے تے جناب عمل کریا ہے کہ سدھی راہ تے پے نہ چلیے، طیبہ ولے وائے نہ چلیے۔ او شہر مدینہ کیہڑا پدھ ہے، پینڈے کردے طے نہ چلیے۔ شہر مدینہ کیہڑا پدھ ہے، پینڈے کردے طے نہ چلیے۔ تے اوتھوں جا کے مڑ نہیں آنا، پچھلیاں نوں کہہ نہ چلیے۔ تے روز روز نہیں آون ہوندا، پورے گھر نوں لے نہ چلیے۔ روز روز نہیں آون ہوندا۔ اور عشق دا وڈا ہٹھ لگدا ہے، مے نال بھریا مٹھ لگدا ہے۔ تے بے ذوقے دے ذوق دا مینوں بہتا ہی ڈھلا نٹ لگدا ہے۔ بے ذوقے دے ذوق دا مینوں بہتا ہی ڈھلا نٹ لگدا ہے۔ جیہڑا کھا کے شکوے کردا، اوہ وی چوڑ چپٹ لگدا ہے۔ جیہڑا کھا کے شکوے کردا، کیوں محمد خان؟ جیہڑا کھا کے شکوے کردا، اوہ وی چوڑ چپٹ لگدا۔ اوئے اوہ وی چوڑ چپٹ لگدا ہے۔ تے جیندے الے ویکھے سوہنا، اوہ آ قدماں وچ ٹھک لگدا ہے۔ آ ذرا ٹھک دی آواز آنی چاہیدی، جیویں فائر رائفل چ گولی نہیں نکلی جانی چاہیدی۔ کہ جیندے ولے ویکھے سوہنا، اوہ آ قدماں وچ ٹھک لگدا ہے۔ تے بندے حق وچ شک لبھدے نے، شک وی مردیاں تک لبھدے نے۔ پہلوں آپ وڈا باہندے نے، مڑ بوتھی تے نک لبھدے۔ ہاں جی، پہلوں آپ وڈا باہندے نے، پہلوں آپ وڈا باہندے نے، مڑ بوتھی تے نک لبھدے نے۔ اور شعر وکھیا ہے کہ ذوق ولوں ہتھ جنہاں ظالماں دا تنگ ہے۔ نہیں، نہیں، عوام بڑی بیٹھی جی، عوام بڑی بیٹھی، الحمدللہ۔ ذوق ولوں ہتھ جنہاں ظالماں دا تنگ ہے، دل وی تاں انہاں دا ہی سوڑا ہویا پھردا ہے۔ ذوق ولوں ہتھ جنہاں ظالماں دا تنگ ہے، دل وی تاں انہاں دا ہی سوڑا ہویا پھردا ہے۔ فرمایا، جدوں دا حضور تسی میرے ہو، ہر گناہگار کنا چوڑا ہویا پھردا ہے۔ فرمایا، اوہ چنگے رہ گئے مدینے ولے جو لے کے مال و ملال ٹر گئے۔ اوہ چنگے رہ گئے مدینے ولے جو لے کے مال و ملال ٹر گئے۔ جنہاں نوں سدیا حضور ناصر، اوہ بن ہوا دی مثال ٹر گئے۔ دن حشر دے عجیب منظر، ایہہ ڈٹھا ناصر خدا گواہ ہے۔ امیر دیندے حساب رہ گئے، غریب آقا دے نال ٹر گئے۔ امیر دیندے حساب رہ گئے، غریب آقا دے نال ٹر گئے۔ اور جناب، اک شعر وکھیا ہے کہ دو کنارے اک کر دیندا بھلا کون، دریا تے جو پل ہوندا ہے۔ آپاں تھوڑا جیہا علی علی کریے، علی علی۔ چلو۔ کم از کم علی علی کرن نال بندہ ولی ہو جاندا ہے۔ چمن چمن، کلی کلی۔ تسی صرف اتنا، تسی آکھنا، ایہہ ہن اس طریقے نال ہن توں چلینا گڈی۔ کدی بساں چ ویکھیا نے، کسے بس دا ہارن کدائیں وجدا پیا ہوندا تے کسے دا کدائیں پیا وجدا۔ آپاں او بس سارا بن جائیے۔ ذرا رل کے علی علی آکھنا۔ چمن چمن، کلی کلی۔ علی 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 علی۔ چمن چمن، کلی کلی۔ علی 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 علی۔ چمن چمن، کلی کلی۔ علی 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 علی۔ علی۔ نگر نگر گلی گلی۔ علی، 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 علی۔ عروج علی دی عین ہے، علی تے دل دا چین ہے۔ علی دا بوہا پن کے بنے جہاں دے سب ولی، چمن چمن کلی کلی۔ علی، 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 علی۔ جی کمال ہو گیا، جیہڑے گھر وچ علی علی دا ذکر ہوندا ہے، اس گھر وچ جن بھوت جادو ٹونا جناب نس جاندا جے۔ ہر بلا تاریاں واہ جاندی پرویز اس گھر وچوں۔ تے علی علی کردا رہنا۔ میرے آقا نے فرمایا، علی دا نام لینا وی عبادت ہے، علی دا چہرہ ویکھنا وی عبادت ہے۔ تے جناب فیر سانوں عبادت کرنی چاہیدی ہے نا۔ جناب تہاڈا ورد ہونا چاہیدا ہے۔ صبح اٹھ کے جناب تسی علی علی کرسو نا، تے کم از کم ہور کچھ نہ بنے تے ولی ضرور بن جاسو۔ کیونکہ علی علی کرن والا ولی کم از کم بندا ہے۔ اور ہک یہودی پچھیا، حیدر دی پکڑ دہلیز، دسو انڈے دیندی اے ایتھے کیہڑی کیہڑی چیز؟ تے دوجی گل وی دسو مینوں، جیکر تسی او سچے، تے کیہڑے کیہڑے جانوراں چوں پیدا ہوندے بچے؟ دسیا فیر مولا علی نے، علم دے گڈ کے جھنڈے۔ جھنڈے۔ او جنہاں دے کن اندر ہوون، او دیندے نی انڈے۔ انڈے۔ لے دوجی گل وی سن لے میتھوں، رکھیں یاد عقل دے کچے۔ او جنہاں دے کن باہر ہوون، او دیندے نی بچے۔ نکتہ تینوں دس چھڈیا، دل وچ مندا جا۔ ہن انڈیاں والے، بچیاں والے توں آپے گندا جا۔ ہن انڈیاں والے، بچیاں والے توں آپے گندا جا۔ جناب محترم، بڑی مہربانی ہے تہاڈی، جتنے کہ احباب داد دے رہے ہو۔ جناب، واہ جی واہ، ماشاءاللہ، بہت خوب۔ جناب، لطف آ گیا، یقین کرو۔ السلام علیکم جی، کیا حال چال ہے؟ شعیب احمد، بالکل خیریت نال ہیں اسی، اور توقع ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسو۔ اللہ پاک تہانوں دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ اے جناب، اینوں ایں پٹ کے تے کی لاؤں؟ اچھا جی، آپ جی بابے سے بھی کچھ سنوا دیں۔ بابے کول کی سنیے جی؟ دسو۔ بابے نوں جو چنگا لگدا اوہ سنا۔ بابا، کوئی سنائی نا۔ سی حنفی سنا بابا، سی حنفی سنا۔ السلام علیکم۔ اک منٹ، میں مائک کرنا تھوڑا، دروازہ نال چ کرو۔ فون تے تاں نہیں سلام کردا ہونا بابا؟ نہیں جی۔ سنو، میں تہاڈی فرمائش تے بابے کول اک دو شعر سن لئیے۔ کہیں میں پکڑے، میں پکڑی کھلوتا، تسی سنو۔ جیم جانے کہ جانی ہو بیٹھا لک چھپ، نیڑے لائیے وا ویریاں دے، ویرے لانے نی کیہڑے۔ واہ جی، واہ، واہ، واہ۔ او اکھیں دسدا جو نائیاں، کیہے لائے نی جیہڑے، کھولو گنڈ موہانی، ڈولا چھوڑو بکھیڑے۔ واہ، واہ۔ اے حسن تیرے دے لگی سانگ نیانے، ظالم ویریوں قصائی چھک لائی اکانی۔ واہ، واہ، واہ۔ اگلے پھاٹے چماندے، سجے ہورو کتے آنے، عاشق نیناں دے کٹھے، ڈولا تڑف گیا نی۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ ہے ختم نہ ہوندے درد منداں دے قصے، بھلا کون ونڈاوے دکھاں سولاں دے حصے۔ بمبڑ عشق دے بھڑکے، نیڑے کوئی وی نہ وسے، ڈھولا باجھ توں ساڈے دردی کوئی وی نہ دسے۔ دال دل دیاں گلاں کینوں کھول سناواں، رلدی وچ پردیساں کونجاں وانگ کور لاواں۔ گوشے بیٹھے ہکلی رو رو نیر وہاواں، لیلیٰ نام توں ساڈا ڈھولا من پرچاواں۔ کیا بات ہے جی، کیا۔ اے جی ناظرین، تسی سماعت کر۔ ہور سنا۔ ہاں جی۔ تھوڑی ہور سنا۔ سنا، چس کرا۔ ہور سنا، ایہو چیزاں سے کیا۔ ایڈا سارا ہور سناؤں ہے جی۔ ہاں جی، سناؤ، سناؤ۔ بس ایہہ نوں ڈبل کر چھڈی۔ جی ناظرین، تسی سماعت کردے پئے او، ساڈے کول ساڈا اپنا اک محفل ہوندی، تسی ساڈی یوٹیوب فیملی ہو اور جتھے جیہڑی جگہ تے اسی تشریف فرما ہیں جناب، ایتھے جتنی کو آڈینس مینوں یوٹیوب تے ویکھ رہی ہے، اس توں زیادہ آڈینس میرے نال ہے جناب۔ ایہہ ویکھو تسی نا، تہانوں میں اک واری کیمرہ، جی، حضرت علامہ مولانا قاری محمد ریاض عطاری صاحب، قادری صاحب تشریف فرما ہوئے نیں جناب عارف والے دی سرزمین توں۔ تہانوں اسی جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے۔ تسی ساڈے پروگرام وچ آئے، بہت چنگا لگا۔ براڈ نوں لائک کر دینا، اس توں علاوہ اک اپنا چینل ہے جناب، ضرور وزٹ کر لینا۔ پاکستان کی تاریخ کے بارے میں بتا دیں، بابا جی سے بولیں۔ پاکستان دی تاریخ دے بارے تسی کی پچھنا چاہ رہے ہو جناب؟ میں تہانوں دس دینا پاکستان دی تاریخ کی ہے اور ایہدے بارے تہانوں میں دس دینا۔ ماشاءاللہ جناب، آکھدے پئے نیں نوٹین فری فائر جی، ویلکم ہو گیا تہاڈا، جی آیاں نوں، خوش آمدید۔ تہانوں اسی آکھنے تسی ساڈی براڈ تے آ کے بڑا چنگا کیتا، ساڈا مان ودھایا۔ کیا بات ہے، کیا بات ہے چاچا جی، کیا بات ہے جناب، تہانوں آکھدا پیا۔ بھلے کون ہے؟ بشیر نہیں؟ حاجی بشیر، حاجی بشیر۔ ہاں جی، اوہدا بیٹا ہے جناب شوکت، عمان چ سانوں ویکھ رہے نیں جناب۔ ساڈے ایتھے نا پوری بیٹھک بھری پئی ہے، اتنے لوگ نیں جناب براڈ تے تہانوں جیہڑے ویکھ رہے نیں اور تسی انہاں نوں ویکھ رہے ہو۔ انڈیا اور پاکستان کیسے الگ ہوا؟ جناب، ایہہ الگ ہو گیا جناب، وچوں دیوار بن گئی، الگ ہو گیا، ادھر رہ گئے، ادھر رہ گئے، گھوڑا اس پاسے، ٹانگا اس پاسے۔ جناب، ایہہ سانوں اتنا پتہ ہے کہ اوہ کیویں الگ ہویا، اس طریقے الگ ہو گیا کیویں۔ اج بڑی رونق لگی ہے جناب، تسی اج ایہہ سنو، ایہہ ویکھدے پئے ہو جناب۔ حتیٰ کہ نکے نکے بال وی آئے بیٹھے نیں، میری والدہ وی آئی بیٹھی آ اور میری ماں وی بیٹھی نیں۔ نکا نمبر سائیڈ تے۔ جناب، میری والدہ وی آ گئی اندر ساڈی آواز سن کے، اور ساڈی رونق الحمدللہ لگی ہوئی ہے۔ انجینئر تنویر اصغر ہیں جناب۔ جناب انجینئر صاحب، کی حال چال ہے؟ تنویر آ گیا جناب ساڈے نال۔ بابا جی تنویر نوں جاندا؟ بابا جی ساڈے نال اج موجود نیں۔ بابے کول کوئی سننا تے جناب تہانوں اسی ضرور سنا دینے۔ ساڈی پوری فیملی جناب، اسی ایتھے اندر بیٹھے ہوئے ہاں اور بڑا مزہ آ رہیا، لطف آ رہیا جناب۔ اللہ پاک تہانوں سلامت رکھے دن دوگنا۔ تنویر بھائی، جی آیاں نوں، ویلکم تہانوں آکھنے آں۔ تنویر بھائی، تہانوں ویلکم ہو گیا۔ پرویز، تسی جانا ہے؟ میں تھوڑی دیر بعد جانا۔ جناب۔ ہاں۔ اچھا۔ جی۔ ویلکم ہو کے دو چار شعر سنو تے اس توں بعد انشاءاللہ تعالیٰ تسی میری یوٹیوب فیملی ہو اور مینوں تہاڈے تے بڑا جناب پراؤڈ ہے۔ دو چار شعر سنو کہ جیندے عشق چ شک لگدا ہے۔ کرنا رابطہ۔ تنویر بھائی، کل ہی آپ کو یاد کیا تھا۔ بالکل جی تنویر بھائی، تہانوں بھائی محمد فیاض عطاری صاحب دے کول اسی دعوت واسطے گئے، اسی تہانوں کل یاد کر رہے ہاں کہ ساڈی یوٹیوب فیملی دا اک حصہ تنویر بھائی، محمد ایان دے ابو، اوہ جناب کیوں نہیں آ رہے؟ میں دو چار شعر پڑھنا چاہ رہیا جناب، سنو گے تے انشاءاللہ لطف اندوز ہو جاؤ گے کہ عشق نبی دا نہیں تاں کجھ وی نہیں۔ وڈا شاعر یا کوئی ادیب ہووے، اللہ اللہ اوہ کرے پیا لکھ واری، اوہنوں کدی نہ چین نصیب ہووے۔ ٹھوٹھا اوہدا ایمان توں رہ خالی، رہندا حرم دے بھاویں قریب ہووے۔ جیہڑا نبی دا نہیں اوہ کسے دا نہیں، شاہی مسجد دا بھاویں خطیب ہووے۔ جیہڑا نبی دا نہیں اوہ کسے دا نہیں، شاہی مسجد دا بھاویں خطیب ہووے۔ جیہڑا نبی دا نہیں اوہ کسے دا نہیں۔ کیونکہ کن توں پہلے سی اک نور پیدا ہویا، کن توں پہلے سی اک نور پیدا ہویا، ویکھ کے جس نوں خود مولا شیدا ہویا۔ اور نور ایسا کہ رب دے کمالاں دی حد، ایڈا سوہنا کہ حسن و جمالاں دی حد۔ شاعراں دے تخیل توں اچا ہے جو، سچ دی ہے ابتدا ایڈا سچا ہے جو۔ جس دے چمکار توں چن ستارے بنے، جس دے انوار توں ایہہ نظارے بنے۔ زلف نچلی بہشتاں دے چشمے بنے، زلف بکھری تاں جگ تے کرشمے بنے۔ زلف سمٹی تاں رحمت دی چھاں بن گئی، زلف رب دی زبانی قرآن بن گئی۔ جس نوں واللیل دے ناں توں رب جاندا ہے، ساڈی بخشش دا مولا سبب جاندا ہے۔ اور چشم روشن جدوں آقا کھولی ہوسی، ذات رب دی سبحان اللہ بولی ہوسی۔ چشم روشن جدوں آقا کھولی ہوسی، ذات رب دی سبحان اللہ بولی ہوسی۔ جتھے پہلی نظر سوہنے پائی ہوسی، اوہ تھاں مولا جنت بنائی ہوسی۔ اوہ تھاں مولا جنت بنائی ہوسی۔ تے اکھ اٹھی تے کی بنیا کہ اکھ اٹھیندی گئی آسماں بن گیا، اکھ جھکائی تے سارا جہاں بن گیا۔ کجلا مازاغ دا اکھ چ پایا گیا ہے، اوہدے وچ سارا عالم لکایا گیا ہے۔ آبرو محبوب دے سنوارے گئے، اتوں تارے تے سورج وی وارے گئے۔ اور پہلی واری جدوں سینہ دھویا گیا، رب دے انوار وچ سی ڈبویا گیا۔ کیا بات۔ گردے قطرے تے شبنم توں پھل بن گئے، کجھ خدا دی خدائی دا مل بن گئے۔ سوہنے قدماں نوں دھوتا سمندر بنے، سوہنے قدماں نوں دھوتا سمندر بنے، جد نچوڑے قدم تاں قلندر بنے، جوشی نعلین سوہنے دے چھنڈے گئے، پوری دنیا تے دربار ونڈے گئے۔ کی میں دساں گا، کی میں دساں نبی پاک دی شان دا، کی میں دساں گا عرشاں دے مہمان دا، جیہدی انگلی چ چشمے رواں ہوندے نیں، جے اوہ چاہون تے بڈھڑے جوان ہوندے نیں، جے اوہ چاہون تے سورج ولا دیندے نیں، جے اوہ چاہون تے روندے ہسا دیندے نیں۔ ایڈا رب نال منسوب کوئی ہور نہیں، ایڈا لجپال محبوب کوئی ہور نہیں۔ اور کملی والے دا جیہڑا وی سگ بن گیا اے، اوہ خضر ساری دنیا دی پگ بن گیا۔ سبحان اللہ۔ کملی والے دا شعر سنیا تے شعر توجہ دیویا، تہانوں پنجابی میں سنیندا پیا، ہک سندھی شعر سنو کہ کڈاں پار ساڈو سفینو نہ تھیندو، ملاح جے محمد نگینو نہ تھیندو، نہ کئی شہر دنیا تے تھیندو اے ناصر، جے دھرتی دے اتے مدینو نہ تھیندو۔ نہ کئی شہر دنیا تے تھیندو اے ناصر، جے دھرتی دے اتے مدینو نہ تھیندو۔ اگر تہانوں اس شعر دی سمجھ نہیں آئی تے فیر پوٹھوہاری سنو کہ سوہنا، کہ جس بندے پہ، پوربی زبان چ اک شعر سنو کہ جس بندے پہ ان کی نظریا ہو جاتی ہے، ارے دلہن جیسی اس کی عمریا ہو جاتی ہے، موری صدائیں بعد میں جاتی ہیں، مورے نبی کو پہلے خبریا ہو جاتی ہے۔ موری صدائیں بعد میں جاتی ہیں۔ اگر ایہدی سمجھ نہیں آئی تے پوٹھوہاری سن لو کہ قیامتاں دے دیہاڑے جہاناں دا والی، نہ تینڈی منیسی، نہ مینڈی منیسی، منیسی تاں اپنے نبی دی منیسی، نہ اوہدی منیسی تے وت کہیں نہیں منیسی، نہ اس دی منیسی تے وت کہیں نہیں منیسی۔ جیہڑے ماجری، ایہہ ہور ماجری پنجابی وی ہن، اوہ آہندے نیں، گیت نبی دے گاں دے راہ دے۔ گیت نبی دے گاں دے راہ دے، محفل نعت سجاں دے راہ دے۔ جیکر کرم کیتا چا سوہنے، اسی وی مدینے جاں دے راہ دے۔ جیکر کرم کیتا چا سوہنے، اسی مدینے جاں دے راہ دے۔ دو چار شعر نیں، احسان بھائی، تہاڈی فرمائش تے جناب، تسی اکثر فرمائش کردے ہوندے او، میں پڑھنا چاہ رہیا کہ مٹھڑا تے من موہنا سوہنا، دو عالم توں سوہنا سوہنا۔ ایہہ کہندا جبریل امین وی، انج دا نہیں کوئی ہونا سوہنا۔ زلف جیویں سرمئی نیں بدل، اکھیاں وچ مازاغ دے کجل، پیشانی یاسین دا سہرا، سوہنے دا وجہ اللہ چہرہ، عرشاں فرشاں تے مشہوری، جسم حضور دا ہے کستوری۔ اس دے نال ہے پیار ضروری، جس گھر دا ہر بچہ نوری۔ اس دے نال ہے پیار ضروری۔ میرے اعلیٰ حضرت فرماتے ہیں کہ آپ کی نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، آپ ہیں عین نور، تیرا سب گھرانہ نور کا۔ اس دے نال ہے پیار ضروری، جس گھر دا ہر بچہ نوری۔ حیا کے ماتھے کا تاج زہرا، وفا پرستی کی لاج زہرا۔ حیا کے ماتھے کا تاج زہرا۔ زندہ باد محمد علی بھائی، تسی زندہ باد جناب، میرے سامعین زندہ باد۔ حیا کے ماتھے کا تاج زہرا، وفا پرستی کی لاج زہرا، اور مقام خون حسین یہ ہے، کرے گی جنت پہ راج زہرا۔ کسی کی بیٹی کو نہ ملے گا، ملا ہے تجھ کو جو داج زہرا۔ جو تیرے شوہر سے بغض رکھے، مریض ہے لاعلاج زہرا۔ جو تیرے شوہر سے بغض رکھے، علی دا بغض نہ رکھیں، عبادت کوڑ ہو ویسی۔ علی دے جو وی منکر نیں، انہاں دی دھوڑ ہو ویسی۔ علی آقا، علی مولا، علی مشکل کشا منیا اے۔ اے منکر توں وی اوہنوں من، نبی جنوں بھرا منیا اے۔ اے منکر توں وی اوہنوں من، نبی جنوں بھرا منیا اے۔ علی نوں بو تراب آہندن، علی نوں لاجواب آہندن۔ علی دا چہرہ ویکھن وی نبی آلے ثواب آہندن۔ علی دا چہرہ ویکھن وی، علی دا چہرہ ویکھن وی نبی آلے ثواب آہندن۔ اور ونجنا پار تے بغض ملاح نال، کم عقلی دا سین تے ڈیکھو، چا جنت دا بغض علی دا، حوراں دا شوقین تے ڈیکھو۔ چا جنت دا بغض علی دا، حوراں دا شوقین تے ڈیکھو۔ اور شعر وکھیا اے، مینوں تاں سرخی پاؤڈر کرا کے بہوایا چا نے ایتھے۔ اور شعر وکھیا جیہڑا کہ آج تو ماشاءاللہ محفل میلاد ہو رہی، بالکل جناب، کدی کدی اس طریقے ذوق بن جاندا اے کہ جناب محفل میلاد ہی ہون لگ پوندی اے۔ جو تیرے شوہر سے بغض رکھے، جو تیرے شوہر سے بغض رکھے، مریض ہے لاعلاج زہرا، جو ہوگی تیرے قدم کی مٹی، خضر کے سر کا ہے تاج زہرا۔ جو ہوگی تیرے قدم کی مٹی، خضر کا، شبیر و شبر دی امی زہرا۔ زہرا دی چوکھٹ سونہہ رب دی، در اصل نبی دا در ہے۔ کونین دے شاہ دی شاہزادی میرے پیر علی دے گھر ہے۔ نت خضر ادب توں آ کھڑدا، جبریل سمیٹ کے پر ہے۔ نہیں ملک الموت وی سر چکدا، کیوں جو بے ادبی دا ڈر ہے۔ نہیں ملک الموت وی۔ اور جہان وچ ہر اک دھی دے لئی یارو شرم تے بھرم بتول ہے۔ تطہیر دی آیت دسدی ہے، ہر دھی دا دھرم بتول ہے۔ مخدوماں عالم سارے دی، حیدر دا حرم بتول ہے۔ سگ خضر پرانا پنج تن دا، میتھے کرسی کرم بتول ہے۔ سگ خضر پرانا پنج تن دا، میتھے کرسی کرم بتول ہے۔ کیوں جو شبیر و شبر دی امی زہرا، نبی دے گھر وچ ہے جمی زہرا۔ اور مقام تیرے نوں کون سمجھے، فرشتے ہن تیرے کمی زہرا، فرشتے ہن تیرے کمی زہرا۔ مقام تیرے نوں کون سمجھے، فرشتے ہن تیرے کمی زہرا۔ اور خدا نوں سجدہ کرن دی خاطر رات منگدی ہے لمی زہرا، رات منگدی ہے لمی زہرا۔ خضر دی عرضی قبول کرنا، ہے تیرے بچیاں دا کمی زہرا۔ خضر دی عرضی قبول کرنا، ہے تیرے بچیاں دا کمی زہرا۔ جناب محترم، بے حد شکریہ۔ ذرا ذوق بن گیا سی، نال ٹک ٹاک تے وی لائیو ہو گئے اور ذوق بن گیا تے میرے پورے گھر دے جناب جیہڑے نیں، اوہ میرے کول جدوں آ کے بہہ جاندے نیں۔ میرے فالو ہی نیں۔ ایہنوں بس چھڈ دیو جی، ایہہ انوائٹ بس اتنے بڑے نیں۔ جناب شعیب صاحب، کیوں عقیدت سے نہ میرا دل پکارے یا علی، جس کے ہیں مولا محمد، اس کے ہیں مولا علی۔ جس گھڑی اللہ کے گھر میں ہوئے پیدا علی، ذرہ ذرہ با ادب، ہاں، بڑا شعر ہے جناب، ذرہ ذرہ با ادب ہو کے پکارا یا علی۔ بے نظیر ان کی شجاعت ہے، مثال ان کی سخا ہے زمانے کا۔ بالکل جناب، بے حد شکریہ تہاڈا۔ عباس بٹ چاچے، مامون سے بھی اسلامی شعر سنیں۔ سننے آں جی۔ کیا بات ہے، کیا بات ہے جناب، تسی کمال ہو، تسی لازوال ہو۔ اوہدے نال تسی گل بات کرو، میں تے مڑ یوٹیوب چینل تے لگا ہویا۔ تسی اوہناں نال گل بات کرو، اوہناں نے شاید تہاڈے نال کوئی کرنی ہووے۔ جناب، ان کی شجاعت بے مثال، کیوں عقیدت سے نہ، اچھا، بے حد شکریہ جناب تہاڈا احسان بھائی۔ تسی ساڈی جناب یوٹیوب فیملی ہو، میں تہاڈا بڑا شکر گزار ہاں۔ تسی ویکھ رہے ہو پنجابی وسیب چینل، اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جناب ضرور وزٹ کر لینا۔ تہاڈا میں بے حد شکر گزار ہاں۔ جتنے کہ میری پنجابی وسیب the family ہے جناب، تسی تشریف لے کے آؤندے ہو، بڑا ہی چنگا لگدا۔ اج پرویز بھائی وی ساڈے نال نیں، اج پوری فیملی جناب بیٹھک وچ تہاڈے نال زیادہ لوگ بیٹھے ہن جناب سماعت کرن والے۔ ان کی شجاعت بے مثال، بالکل جی، علی المرتضیٰ شیر خدا پاک جناب، اوہناں دی شان اگر بیان کیتی جاوے تے میرے رنگا بندہ تے کر ہی نہیں سکدا۔ اسی تاں اس بی بی اٹی والی دی طرح جناب حصہ پایا، جس طریقے اوہ خریداراں چ آئی اے حضرت یوسف علیہ السلام دے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ، بھائی جان، کیا بات ہے جناب، تہاڈی وی کیا بات ہے۔ اوہ ہٹ گئی ہوئی جناب، تے ایہنوں ٹک ٹک توں کر، ہور کچھ نہ کر، سرخی لوا کے بوا چھڈے، کوئی فلٹر تاں چاہیدا لاویں۔ فلٹر میں لایا ہی کوئی نہیں۔ اچھا جناب، نعرہ حیدری، یا علی، یا علی، یا علی۔ یا علی۔ اچھا جناب، کیڈا سوہنا آپاں نوں اللہ نے امتی بنایا ہے محمد رسول اللہ دا۔ ہاں جی، ایہہ حضرت موسیٰ علیہ السلام، یا تاں دنیا داری رکھ لے، یا سرکار دی یاری رکھ لے۔ یاری رکھ لے۔ اور رب فرمایا عرش تے آیا ایں، سوہنیا ہر شے جاندی واری رکھ لے۔ اے میں جیہڑی مخلوق بنائی اے، ایہناں دی مختاری رکھ لے۔ دین ہووے یا دنیا ہووے، دوواں دی سرداری رکھ لے۔ ایہہ دین ہووے یا دنیا ہووے، دوواں دی سرداری رکھ لے۔ ایہہ چڑھسن لوگ جہازاں اتے، چڑھسن لوگ جہازاں اتے، توں براق سواری رکھ لے۔ تے مسجد توں منبر دے تکر جنت دی اک کیاری رکھ لے۔ مڑ موسیٰ جیہے وی کہندے ٹر گئے، سوہنیا سانوں وی درباری رکھ لے۔ موسیٰ جیہے وی کہندے ٹر گئے، سوہنیا سانوں وی درباری رکھ لے۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ۔ جناب، میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ عرب دی سرزمین توں تشریف فرما ہوئیاں نیں ساڈے پنجابی وسیب یوٹیوب چینل تے۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ بھائی جان، میں وزٹ کرتا ہوں خیال ٹی وی کا۔ بالکل جناب، میں احسان بھائی، شوکت بھائی، میں تہاڈے کمنٹ ویکھنا ہونا۔ اج وی اک میں ویڈیو اپلوڈ کیتی ہے، ضرور اوہنوں جناب چیک کر لینا سارے۔ ایویں آ کے جناب سارے باجماعت پنجابی وسیب دے لوگ جناب خیال ٹی وی تے ضرور تشریف لے کے آ جانا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تسی ویکھدے ہو بھئی 1 گھنٹے واسطے، میں 2 گھنٹے واسطے وی لگاتار بول سکنا جناب، مینوں کوئی پرابلم نہیں ہے۔ اللہ نے بہت زیادہ مواد مینوں دتا وے اور میں اس تے پڑھی جاواں تے بھاویں ساری رات پڑھی جاواں جناب، میرے کول کوئی شے مکدی نہیں۔ اجے تک تاں میں تہانوں پرانے پرانے شعر سنا رہیا کیونکہ نویں نویں لوگ آ رہے نیں۔ تے جس طریقے جناب میرے کول ایسے وی کلام پئے نیں، بالکل نیو کلام نیں جیہڑے میں تہانوں سناونے نیں۔ تے تسی ان شاء اللہ تعالیٰ بہت زیادہ لطف اندوز۔ بابے کول کی سننا چاہ رہے ہو، کی آکھدے پئے ہو، اسلامی شعر کیہڑے سناوے؟ جی ماشاءاللہ بھائی محمد فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ ساڈے نال جناب میری والدہ صاحبہ وی ایتھے موجود نیں، اوہ وی سماعت کر رہی ہن اور دلوں دعا وی دے رہی ہوسن یقیناً، کیونکہ ماواں تاں دعا دیندیاں ہی دیندیاں نیں۔ جناب اوہ دعا وی دے رہی ہن۔ میرے بھرا، ایہہ میرا وڈا بھائی ہے جی، جیہڑا بابا بیٹھا ہے۔ اور نمبردار نوں تسی سن رہے آ، تے باقی لوک وی جناب محمد خان نکا سلطان ایہہ وی جناب ساڈے کول آیا ہویا، اوہدی وی مہربانی کہ اوہ وی جناب ساڈے نال آ جاندا ہے۔ ان شاء اللہ تعالیٰ اک دن اوہ ہونا ہے کہ خیال ٹی وی جس طریقے مونیٹائز ہویا ہے، پنجابی وسیب نے ہونا ہے، یوٹیوب نوں خبر ہو چکی کہ بندہ ساڈی جان نہیں چھڈو، اوہنے پروموٹ ضرور کرنا ہے۔ مینوں پکا پتہ تہاڈے تعاون نال کرنا ہے، اور اگر تسی ساڈا تعاون اس طریقے ہوندا رہیا تاں جناب میرا واچ ٹائم پورا ضرور ہو جانا، اور تسی واچ ٹائم پورا کرن وچ کلیدی کردار ادا کر رہے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ کی سندے ہو جی، کی سندے ہو؟ کلام سننیاں کہ کلاماں سننیاں جناب؟ کی سننا جناب، دسو نا تسی۔ ضرور جناب دسو۔ نہیں بابا، کلام سناؤ، کلام سناؤ۔ اچھا، کی سننا جناب تسی ضرور مینوں دسو، تاکہ میں ایتھے اک چھوٹی جیہی اتے کافی پیش آویں۔ اک دو شعر میں مزید تہانوں پڑھ کے سنینا جناب تسی۔ ایہہ تیرے تے سجنا فیصلہ ہے، جیہڑا جی کردا ای اوہ سیٹ لے لے۔ ایتھے رکھیا ہے۔ ایہہ تیرے تے سجنا فیصلہ ہے، جیہڑا جی کردا ای اوہ سیٹ لے لے۔ بھاویں باغ بہشت چ مان موجاں، بھاویں نارے جہنم the heat لے لے۔ پر عشق دا ناصر فیصلہ ہے، تماں چھڈ دے کوئی سویٹ لے لے۔ اوئے کملی والے دا بن کے ویکھ تے سہی، بھاویں رحمتاں the market لے لے۔ جو آج آپ کا دل کرے وہ سنا دیں، ہم سننے کے لیے حاضر ہیں۔ بالکل جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، عرب دی سرزمین دے نال انہاں دا تعلق ہے اور میری بڑی لاڈلی بہن ہے۔ اللہ پاک میری بہن نوں ہمیشہ سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے ایہدے خاوند دا سایہ ایہدے سر تے سلامت رہوے اور انہاں دے بچیاں نوں، حسین نوں تے انہاں دی بیٹیاں نوں اللہ پاک سلامت رکھے۔ وار وار۔ جی جی، مجھے پتہ ہے آپ کا بڑا بھائی ہے جناب۔ شوکت بھائی، تہانوں تاں پتہ ہے، وچ کچھ لوکاں نوں نہیں وی پتہ ہونا، اس واسطے میں جناب تعارف دیوایا۔ وعلیکم السلام باجی صغریٰ۔ باجی صغریٰ بتول آ گئیاں نیں۔ دعا کرو نا باجی صغریٰ، بھئی الٰہی نبی دے سفینے چ ہوواں، پروہنا میں اسے مہینے چ ہوواں، میٹاں میں اکھاں تے گھر ہووے اپنا، جے کھولاں تے بیٹھا مدینے چ۔ ہاں جی، میٹاں میں اکھاں تے گھر ہووے اپنا، جے کھولاں تے بیٹھا مدینے چ ہوواں۔ اور نصیر اپنی کوشش نہیں کام آتی، بلاتے ہیں خود تاجدارِ مدینہ۔ جے مقدراں چ پھیر کوئی نہیں تے پندھ مدینے دا ڈھیر کوئی نہیں۔ سکوٹر تے وی جا سکنے آں، جے مقدراں چ پھیر کوئی نہیں تے ٹر کے وی جا سکنے آں۔ جے مقدراں چ پھیر کوئی نہیں، تیرے والی گڈی تے وی جا سکنے آں۔ جے مقدراں چ پھیر کوئی نہیں تے پندھ مدینے دا ڈھیر کوئی نہیں۔ میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سدے تے دیر کوئی نہیں۔ میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سدے تے دیر کوئی نہیں۔ اور شعر اگلا ویکھیا کیڈا خوبصورت ہے کہ لہر وی مدینہ ہے، تے چھل وی مدینہ ہے، تے پھل وی مدینہ ہے، تے پھل وی مدینہ ہے۔ او سجنا نہ گھبراویں، تیریاں نصیباں وچ اج وی مدینہ ہے۔ سجنا نہ گھبراویں، تیریاں نصیباں وچ اج وی مدینہ ہے تے کل وی مدینہ ہے۔ اور دھکے ٹھڈے کھانے پمدن، طعنے مہنے ساہنے پمدن۔ پنن دا وی چج کوئی ہوندا ہے، پنن دا وی چج کوئی ہوندا ہے، پنن دا وی چج کوئی ہوندا ہے، کجھ تے بول پکانے پمدن۔ بلھے شاہ نوں نچنا پوندا ہے، پیریں گھنگرو پانے پمدن۔ بلھے شاہ نوں نچنا پوندا ہے، پیریں گھنگرو پانے پمدن۔ اور سوچ سمجھ کے بولیں بندیا، کیتے قول نبھانے پمدن، کیتے قول نبھانے پمدن۔ کلمہ ایویں تے نہیں بچدا، اپنے بال کہانے پمدن۔ کلمہ ایویں تے نہیں بچدا، کلمہ ایویں تے نہیں بچدا، اپنے بال کہانے پمدن۔ کلمہ ایویں تے نہیں بچدا، اپنے بال کہانے پمدن۔ اور ایویں نام خضر نہیں بندے، محنت نال بنانے پمدن۔ ایویں نام خضر نہیں بندے، محنت نال بنانے پمدن۔ اور کمی ہاں میں سرکار دا۔ سبحان اللہ۔ اللہ، کوئی تاں کسے دا کمی، کوئی، میں کمی ہاں سرکار دا۔ سبحان اللہ۔ کمی ہاں میں سرکار دا، کونین دے سردار دا، مدنی مٹھن منٹھار دا، سوہنے نبی دے یار دا، بیڑے جو ڈبے تار دا، سائیں جو سنسار دا، بھاگی بھرا محبوب ہے، اللہ دا مطلوب ہے، سوہنا جدوں وی بولدا ہے، بولن توں پہلے تولدا ہے۔ تولدا ہے۔ سبحان اللہ۔ جد بولدا ہے، رس گھولدا ہے، سوچاں دے جندرے کھولدا ہے، جیہڑا وی مدنی ڈھولدا ہے، کون آکھدا ہے او ڈولدا ہے، کون آکھدا ہے او ڈولدا ہے، نیزے تے چڑھ کے بولدا ہے۔ نیزے تے چڑھ کے بولدا اے، سرکار دی ایہہ نعت ہے۔ سرکار دی کیا بات ہے، بادِ صبا سوہنے دے لئی، گھلی ہوا سوہنے دے لئی، او ادنیٰ سوہنے دے لئی، جنت بنی سرکار لئی، دوزخ بنی غدار لئی۔ اور غدار جیہڑا یار دا اے، نہ کم دا اے، نہ کار دا اے، ایویں ای ٹکراں ماردا اے، ہر کوئی اوہنوں دھتکاردا اے۔ ایویں ای ٹکراں ماردا اے، ہر کوئی اوہنوں دھتکاردا اے۔ ایویں ای ٹکراں ماردا اے، ہر کوئی اوہنوں دھتکاردا اے۔ آ جا نبی دے ول توں، سن لے میری اک گل توں، چھڈ دے سبھے بے رنگیاں، چھڈ دے سبھے بے ڈھنگیاں۔ کی حال کیتا ای سنگیاں، ایہناں نشئیاں بھنگیاں، ایہناں نشئیاں بھنگیاں، تن دستیاں تے تنگیاں، توں خود آپ منگیاں۔ گھڑیاں جیویں وی لنگھیاں، گستاخیاں نہوں چنگیاں۔ صدقے خضر سرکار دے، سب کچھ نبی توں صدقے خضر سرکار دے، سب کچھ۔ اور جبہ دستار فقیری نہیں، وقتی کردار فقیری نہیں، مونڈھے تے بھار فقیری نہیں، اچی شلوار فقیری نہیں، اچی شلوار فقیری نہیں۔ سینے وچ بغض رسول ہووے، جبے دستاراں کس کھاتے، جے یار دے نام توں واریے نہ، مڑ کوٹھیاں کاراں کس کھاتے۔ نت روپ عجیب وٹاندے نیں، سچ بولیے تاں لک جاندے نیں۔ جیہدے نام دا صدقہ کھاندے نیں، اوہنوں اپنے ورگا آہندے نیں۔ مت ماری گئی اے ملاں دی، سرکار دے ساہویں کنج ویسیں۔ جیندا کلمہ پڑھیا پاک ہویا، اس یار دے ساہویں کنج ویسیں۔ جیندا کلمہ پڑھیا، میں دو چار جناب تہانوں شعر سنانا چاہ رہیا ہاں، فکریہ کلام ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، خضر علی کو بھی پیچھے چھوڑ دیا۔ جناب، بالکل جناب، تسی کھچی نوں آکھدے پر نہیں جناب، اوہ ساڈے اوہ وڈے لوک نیں جناب، اسی تاں اپنا جناب کر رہے ہاں۔ سنو نا، سنو، کی حال کہ موسم فصلاں ہور ہو گئیاں، رتاں وی کجھ ہور ہو گئیاں۔ بور ہو گئیاں۔ اوئے مدنی ماہی آن بچاؤ، دھیاں مڑ درگور ہو گئیاں۔ مدنی ماہی آن بچاؤ، دھیاں مڑ درگور ہو گئیاں۔ ظرف ضمیر دے سودے ہوندن، سوچاں مڑ کمزور ہو گئیاں۔ اور چن عرب دا جنہاں ڈٹھا، اکھاں وانگ چکور ہو گئیاں۔ یاداں خضر نبی دی یاد اچ پیلاں پاندیاں مور ہو گئیاں۔ یاداں خضر، کیونکہ دل دی کالک دھو دیندا اے، اتھرو انج خوشبو دیندا اے، اور رب سوا کوئی نہ دیوے، کملی والا جو دیندا اے۔ اور کچ دے منکیاں تائیں سوہنا موتیاں وچ پرو دیندا اے۔ ہکو ہے دربار نبی دا، منگیے ہک تاں 100 دیندا اے۔ عشق نبی دا روشن ڈیوا قبراں وچ وی لو دیندا اے۔ پکا من تے لے جاندا اے، کچا خضر ڈبو دیندا اے۔ پکا من تے لے جاندا اے، کچا خضر ڈبو دیندا۔ بے حد شکریہ جناب۔ جناب، کیا بات ہے، اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دگنی تے رات چگنی ترقی دیوے۔ تسی ساڈی جناب براڈ تے آندے او، دل راضی ہو جاندا ہے۔ اج تے میری براڈ تے جناب کافی لوگ نیں، کیمرے دے سامنے وی نیں، کیمرے دے بیک اینڈ تے وی نیں جناب، کافی لوگ سانوں سماعت کر رہے نیں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی تے رات چگنی ترقی دیوے۔ میری پنجابی وسیب یوٹیوب فیملی، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور تسی سدا سلامت رہو۔ پنجابی وسیب چینل توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے جناب ضرور وزٹ کر لینا۔ اوہدے تے کافی سارا مواد اردو سپیکنگ ہے اوہ چینل، ایہہ پنجابی سپیکنگ ہے، اوہ اردو سپیکنگ ہے۔ جناب جا کے وزٹ کر لینا۔ اک شعر مزید سنو، شعر سناواں جی؟ سناؤ۔ تیار ہو؟ شعر سنو تے شعر سن کے لطف اندوز ہو جانا جناب۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ بابا بلھے شاہ کول کسے پچھیا کہ سید ہو کے تے کنجراں دے بال نویندا پھرنا ایں۔ بابا بلھے شاہ نے آکھیا بھئی تہانوں کنجراں دے بال لگ رہے نیں، میں تے شاہ عنایت نوں نویندا پھرنا۔ ہاں جی۔ اگر تہانوں لگ رہے نیں، میں تے شاہ عنایت نوں نوا رہیا۔ تے آپ نے فرمایا کہ میاں محمد بخش نے فرمایا کہ ذاتاں دا توں مان کریں نہ۔ کیا بات ہے۔ کڈھ دے دلوں بھلیکھے۔ او بلھے ورگے گھر کنجراں دے میں سودا ڈھوندے ویکھے۔ بلھے ورگے گھر کنجراں دے میں سودا ڈھوندے ویکھے۔ اور کر کر بدیاں بڈھڑا ہویوں، نکل گیا کب تیرا۔ مڑ وی بدیوں باز نہ آیوں، واہ واہ شخص دلیرا۔ مڑ وی بدیوں باز نہ آیوں۔ میں کتے فکریہ کلام پیش کرنا چاہ رہیا، تسی توجہ کرسو۔ چاچی محمود کو ہمارا سلام کہنا۔ چاچے محمود نوں تہاڈا سلام پہنچ گیا جی، بھٹی صاحب۔ چاچے محمود نوں تہاڈا سلام پہنچ گیا جناب، اوہ تہانوں سن رہے نیں۔ بھٹی صاحب وی بیٹھے۔ جی، بھٹی صاحب نیں۔ جناب، آمین ثم آمین۔ جناب، سنو شعر تے مزہ لوو۔ کہ مٹھڑا، ہاں، اے آمنہ بی بی the چن۔ کیا بات ہے۔ اے آمنہ بی بی the چن، عربی سجن، مدنی مٹھن، دونوں جہاں تیرا وطن، معصوم تیرے پنج تن، تابندگی تیرا بدن، پاکیزگی تیرا بچپن، شائستگی تیرا سخن۔ کملی دے پہنن والیا، مازاغ نینن والیا، کملی دے پہنن والیا، مازاغ نینن والیا۔ تسمہ تیری نعلین دا، مل ہے بھری دارین دا، اے شہنشاہ کونین دا، بابا جی زہرا سین دا۔ منگتا تیرے حسنین دا، منگدا ہے لمحہ چین دا، یا مصطفیٰ امداد کر۔ سبحان اللہ۔ یا مصطفیٰ امداد کر، یا مجتبیٰ امداد کر۔ دکھاں دا گھیرا تنگ ہے، مشکل گزر دا ڈنگ ہے، ہر پاسے بکھ تے ننگ ہے، ذہناں تے چھایا زنگ ہے، کوئی موم ہے یا سنگ ہے، ہر دی عجب اک جنگ ہے۔ مسئلہ شرارت بن گیا ہے، مذہب تجارت بن گیا ہے۔ مسئلہ شرارت بن گیا ہے، مذہب تجارت بن گیا ہے۔ فرقہ پرستی عام ہے، اسلام اج گمنام ہے۔ فرقہ پرستی عام ہے، ہک پاسے میرے رہن وہابی، اک پاسے دیوبندی، اگے پچھے شیعہ سنی، ڈاڈھی فرقہ بندی۔ او وچ وچالے میرا کوٹھا، قسمت میری مندی، اک محلہ اٹھ مسیتاں، کیندی کراں پابندی۔ مسئلہ شرارت بن گیا ہے، مذہب تجارت بن گیا ہے، فرقہ پرستی عام ہے، اسلام اج گمنام ہے، ہر گھر دے وچ کہرام ہے، کی ہوونا انجام ہے، ہر گھر دے وچ کہرام ہے۔ کھنڈرات دا نقشہ ہو گئے ہیں، مثبت امکان دا کی بنسی؟ ڈاکو پردھان تے شاہ بن گئے، عادل سلطان دا کی بنسی؟ میرے خضر بیان توں باہر ہے، حق دے فرمان دا کی بنسی؟ ہے ملک تے راج ہنیریاں دا، میرے پاکستان دا کی بنسی؟ ہے ملک تے راج ہنیریاں دا، میرے پاکستان دا کی بنسی؟ اور قائد اعظم نوں کوئی جا دسو، او چلے گئے نیں۔ قائد اعظم نوں کوئی جا دسو کہ اپنے ملک دا حال آ ویکھن، ملاں وچ مزدوری کردے نکے نکے بال آ ویکھن۔ کی اقبال تصور دتا، کی ہویا فی الحال آ ویکھن۔ جنہاں کل عروج سی ڈٹھا، اکھیں نال زوال آ۔ مسئلہ شرارت بن گیا ہے، مذہب تجارت بن گیا ہے، فرقہ پرستی عام ہے، اسلام اج گمنام ہے، ہر گھر دے وچ کہرام ہے، کی ہوونا انجام ہے۔ بے شک خضر بے دام ہے، بے شک خضر بے نام ہے، مڑ وی میرا پیغام ہے، خود غرضیاں نوں چھوڑ دے، رخ مصطفیٰ ول موڑ دے۔ ماشاءاللہ جی، کیا اتنی ساری گل ہے۔ مڑ وی میرا پیغام ہے، خود غرضیاں نوں چھوڑ دے۔ میرے پیارے دوستو، تسی جناب بڑے دل نال سندے ہو۔ بھائی محمد فیض عطاری صاحب، میں تہاڈا شکر گزار ہاں۔ جناب احسان بھٹی صاحب، شوکت بھائی، عباس بھٹی صاحب، بابے چاچے کول پئے آہندے نیں، چاچی محمود کول کوئی سناؤ۔ چاچی محمود۔ او چاچا لکھن لگا تے لکھی چاچی۔ چاچی ڈبل شے اکٹھی ہو گئی، چاچی بن گئے۔ جناب فیاض عطاری صاحب ماشاءاللہ آکھدے پئے نیں، بھائی، آپ سب بھائیوں سے میری ایک ریکویسٹ ہے، آپ میرے حق میں دعا کریں، اگر میں کسی کے لیے غلط ہوں تو اللہ مجھے ہدایت دے، میرے حق میں کوئی غلط ہے تو اللہ پاک انہیں ہدایت دے۔ میری پیاری بہن، اسی بالکل تہاڈے واسطے دعا کردے پئے، اللہ پاک میری پیاری بہن محترمہ صغریٰ بتول دے حاسدین توں تے جناب شرور توں، شریر دے شر توں، جادوگراں دی جادوگری توں اللہ پاک انہاں نوں محفوظ رکھے، کدی کوئی غم دا سایہ انہاں دے نیڑے نہ آوے۔ نہیں، نہیں، بابا جی اور چاچا بھی ہے، بابا وی ہے پئے آہندے نیں تے چاچا وی ہے۔ بالکل جی، ہن تسی صحیح لین تے، بابا ہے جناب، آخر بابا ہے۔ ہاں جی، تینوں تے مڑ پتہ ہے، بابا ہے۔ ڈبل چے اکٹھی ہو گئی، او جناب، چاچی۔ چاچی ہے کہ تساں بنا چھڈیا جناب چاچے۔ چاچی محمود۔ نہیں، نہیں، بابا ہے، بابا ہے، بابا ہے جناب، بابا ہے۔ نہیں، نہیں۔ بابے کول سندے آں جیہڑی شے، تسی آکھو کی سننا چاہندے ہو؟ بابا، کی ہے تیرے کول؟ جیہڑی شے بابا کیویں اگے سنایا ہی، چس کرا دے اک واری۔ ہاں جی۔ ہاں۔ اے لے مڑ، اے تے مائیک نپ کے توں ایتھے باہنا۔ اسی تیرے فین ہو گئے ہیں۔ اچھا۔ ہاں جی۔ ایتھے اینوں لا چا۔ آ تینوں ویہندے ویہندے میں کہیا مگر مینوں کالاں توں کالاں آئی جا رہیاں سواریاں تے، انہاں نوں جا تے لینا لاہور۔ ایتھے پکڑی پکڑی۔ لاہور توں؟ ہاں، لاہور جانا ہے۔ سواری۔ بابے دے سب۔ چل ہن بابا چھڈ، اینوں چھڈ دے بابا۔ اینوں چھڈ دے، چلو جی۔ زال ذکارے تیرے دے۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ لگی پریت جھروکے، جدوں الست فرمایوئی، ہوئیاں مست تدوکے۔ جی واہ جی واہ جی، ماشاءاللہ۔ جاگے شوق پرانے، نہیں گل اجوکی، ڈھولا غیروں کی جانی، گجھی رمز انوکھی۔ واہ واہ۔ ریراہ وال ہوئی ڈھول ڈھول پکاراں، کیڈی مدت لائی اے جانی موڑوں مہاراں۔ آہا، کیا بات۔ روندے نینوں نمانے نت لینے تواراں، آہا۔ ڈھولا باجھ توں ساڈے کون لیندا وے ساراں۔ جے زور نہ کوئی تیرے نال وے ماہے، کمبے تن من میرا ڈٹھی بے پرواہی۔ ویہڑے آ وڑ وے میرے، تیرا رب وی گواہ اے، ڈھولا ویہڑے آ وڑیا، تیرا رب وی گواہ اے۔ سین سہرا نرالا بن کے رہبر آیا، قطب یار دی صورت بن راہ وکھایا۔ سبحان اللہ۔ من عرفہ دا ہادی راز جتایا، جے میں وو سیاحتی تاں میں ڈھولن پایا۔ شین شر وسواساں چھٹی جان اساں، مخفی راز جتائے محرم رازوں توں۔ کیا بات۔ اگے باجھوں وسیلے لیندی نت میں سواں، ڈھولا بیڑے نہیں تردے ونجاں باجھوں بلاواں۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ سبحان اللہ جی، سبحان اللہ۔ سواد صاف کر ڈٹھا ہادی نظر صفائی، کیتی دل میرے دے ہادی دوروں سیاہی۔ آہا، کیا بات ہے، ماشاءاللہ۔ شیشہ صاف جا ہویا، دسے غیر نہ کائی، ڈھولا نور وجہ اللہ چمکے ہر ہر جائی۔ واہ واہ۔ زواد ضامن اوویں ڈھولا دوئیں جہانیں، اگے باجھ توں ساڈے دھندے چھوڑ دتیاں نیں۔ کملی جانوں کہ مینوں غیر چھوڑوں گیانی، ڈھولا ساریاں لجاں گل تیرے پیاں نیں۔ ہائے ہائے ہائے۔ کیا کمال ہے۔ کوہ طوروں نمانا کر کے باہوں ہکلی، ہائے ہائے ہائے۔ سینے مار کے بیٹھا اے مالا عشق۔ کیا بات، واقعی کمال ہے۔ ہویا زخم کولا، برچھی نیناں دی جھلی، پٹی بنھ دے وے ڈھولا، رت رہے نہ ٹھلی۔ ہائے ہائے، کیا بات ہے۔ زوہے ظاہر ہویا عشقوں ایڈا پسارا، ہویا 14 وے طبقے تیرا نور لشکارا۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ سنیا حسن تیرے دا اساں شور و ککارا، ڈھولا عشق تیرے دا ونج پیا اے نغارا۔ کیا بات ہے۔ عین عشق دے جیہڑے گل پئے نے اساڈے، ہاسے کن تھی وو اگے، ہاسے کولوں تہاڈے۔ آہ، کیا بات ہے جی، ماشاءاللہ۔ دتے عشق اچھلے ونج پئے آں دراڈے، ڈھولا من آرزوئے وسیں کولوں اساڈے۔ غین غیر نہ جانی، وسیں ہر دم کولے۔ تیری کھیڈ اسانوں کیڈے پائے نیں رولے۔ کھیڈیں لکن چھپن ڈھولا میم دے اولے، کولے عمر گزاری ڈھولا وسرے جو بھلے۔ کیا بات ہے جی، کیا بات۔ فے فکر اندیشے پیون خون جگر دا، وچ ہجر تیرے دے میرا تن من سڑدا۔ ویہڑے آ وڑ میرے، توں تاں سانجھا ایں ہر دا، اوکھا پیون ہوندا اے کوڑا گھٹ وی صبر دا۔ کیا بات ہے جی۔ کاف قول کر پورا جیہڑا آپ کیتوئی، الا انسان سری ایہہ فرما دتوئی۔ آہ، کیا بات۔ ہن کیوں مکھ چھپاویں ڈھولا غیروں جتوئی، ہن کیوں مکھ وے چھپاویں ڈھولا غیروں جتوئی۔ کاف کدیں تاں ڈھولا ساتھوں ہجروں ہٹاوو، پئی اے سک ملن دی مینوں آ گل لاؤ۔ لڑ تیرے میں لگی مینوں چھوڑو نہ جاوو، ڈھونا مکھڑا نورانی مینوں آنو وکھاؤ۔ واہ، واہ، واہ۔ لام لوکاں توں چوری راتیں ڈھول ڈھونڈیندی، ڈھونڈاں جنگل ہوئے بیلے وتاں سد وے مریندی۔ واہ جی واہ۔ دساں نیڑے جو پئیاں ولی باہروں بلیندے، ڈھولا باجھ وسیلے وتاں دکھ وے جھلیندے۔ کیا بات ہے بابا، مک گیا۔ استاد جی۔ جی، جی۔ اسے طرح تسی وی اک سنا چھڈو۔ اچھا، اچھا۔ ہاں۔ ہڈو۔ کیویں بابے محمود سنائی ہے نا، ہاں۔ ایویں اج تسی سناؤ۔ نہیں، مینوں کوئی نہیں آؤندا۔ کیوں نہیں آؤندی؟ یار۔ تسی گلوکار ہی نیں۔ لو جی، گلوکار دا کی مطلب ہے؟ تسی ساڈے برانڈ ہی نیں۔ نویں سن لا بھائی، گلوکار ہی نیں کہ تسی۔ اچھا جناب، بابے نے لطف دتا کہ نہیں؟ جی، بھائی، کیا بات۔ بھائی محمد فیاض عطاری صاحب سبحان اللہ، ماشاءاللہ دی داد دے رہے نیں۔ جناب غلام علی بگیانہ صاحب آکھدے پئے نیں، "جیو بابا جیو۔" جناب تسی وی جیو تے جناب تسی وی سلامت رہو۔ جناب احسان بھٹی صاحب، شوکت علی بھٹی صاحب آکھدے پئے نیں، "واہ جی واہ، کمال ہو گیا جناب۔" جیو سومرا۔ غلام علی آکھدے پئے نیں۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، "سدا سلامت رہے بابا محمود۔" بالکل جی، بابا محمود سدا سلامت رہے۔ جناب تہاڈا بے پناہ شکریہ اعلیٰ۔ جناب چاچا کمال ہے جی، کمال ہے۔ جناب، تہانوں بھٹی صاحب آکھدے پئے نیں، احسان بھٹی عمان توں نیں ساڈے نال۔ جناب بے حد شکریہ تہاڈا ساریاں دا، جتنے کہ احباب تسی جناب آئے، تساں بابے دا مان ودھایا۔ جناب تنویر صاحب آکھدے پئے نیں، "سبحان اللہ۔" تنویر جناب ساڈے نال نیں، انجینئر محمد تنویر بھٹی صاحب، اپنا انجینئر محمد تنویر صاحب نیں، ماسٹر محمد تنویر، ایان دے ابو۔ جناب تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں، اے ہائے بابا، مزہ آ گیا جناب، تہاڈا وی جناب، تہانوں وی مزہ آیا تے جناب سانوں وی بڑا لطف آیا۔ عین عشق دے جھیڑے، تساں ویکھیا پتہ نہیں کی تے اساں ویکھیا عین ہے۔ عین، بالکل جی، سنیا ہے نا جی۔ ہاں جی۔ سومرو صاحب، تسی سنا دیو۔ اللہ۔ سومرو صاحب۔ نہیں، نہیں، آکھدے پئے نیں یار، نہیں، سومرا، کوئی ہک ادھا، کوئی ہک ادھا یار، خدا دا لا، یار، کوئی لاجک دی گل دس نا، کوئی ہک ادھی گل سنا۔ ہن آکھیا، ہن میں کی کراں؟ میرا کم وی ہوندا ٹرانسپورٹ والے سارا دن۔ جی، جی۔ تے ادھر سر کھپانا ہوندا۔ نہیں، کوئی۔ تے اوہ جو مینوں ہے کیا گل؟ تے تہاڈا سارا دن نعت خوانی والے، کلام والے، تسی اس پاسے ہوندے ہی نیں۔ ہن توں کلاماں سناؤ، کلام سناؤں۔ کل ہی تو ہم نے تنویر بھائی کو یاد کیا تھا۔ بالکل جناب، کل اسی بھائی محمد فیاض عطاری صاحب کول گئے سی، ولاگ لگا ہویا اے پنجابی وسیب چینل تے، وزٹ کرنا۔ سانوں انہاں نے جناب کھانے تے بلایا ہویا۔ اور کل اسی جناب اوتھے گئے ہوئے سے تے تہاڈے ایان نوں یاد کر رہے ہن بھائی محمد فیاض عطاری صاحب۔ بھائی ایان اک آؤندا ہوندا، انجینئر تنویر دا بیٹا ایان، تے اوہ ہن اج کل کتھے نیں، آؤندے نیں؟ جناب تسی آئے ہو، سانوں بڑا چنگا لگا جناب، تسی ساڈی براڈ تے آئے۔ سومرو صاحب، صبح سے چپ بیٹھے ہیں جناب، آکھدے چپ تاں بیٹھے، ساڈی تاں چپ رستے چ اج ہو گئی۔ جناب عباس بھٹی صاحب تہانوں پچھدے پئے عمان توں جناب، اوہ اتنی دوروں تہانوں جناب اوہ پئے آہندے نیں ہو گئے نیں، لیکن ایہہ ساڈی چپ رستے چ ہی ہو گئی ہے۔ دیکھتے میں سومرو بھائی گلوکار لگ رہے ہیں۔ گلوکار آ، ویندے پئے سر دی حالات، گلوکار تاں ساڈی بن گئی ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ عرب توں نیں، ہن ویکھنا اپنی باجی بہن ہے۔ ہاں جی، بالکل، اللہ دے حکم نال۔ اللہ، بہن ہے نا۔ بالکل۔ ہن جے بہناں دا آکھا فیر نہیں ٹالی دا ہوندا۔ ہاں جی۔ کوئی سناؤ۔ جی، اج تسی پہلے بابے ممون دی آواز وچ سناؤ، کہ انہاں سنایا، تے پچھے میں وی کوئی سنا دیندا۔ الف آ میرا ڈھولا، ہاں۔ او ساتھے آویں کدانے، آہا۔ تیرا راہ پئے تکیندے، تھکے نین نمانے۔ کیا؟ کدی ساڈے وی آہن تیرے کول ٹکانے، ڈھولا جدا چا کیتوئی، تینوں کول نہ بھانے۔ جی، کیا بات ہے جی، کیا بات۔ ہن دس، توں مینوں آکھیا، میں سنا دتا ہے، میں سنایا، حالانکہ مینوں پڑھنا نہیں آوندا۔ میں ہن سومرا صاحب میدان نہ چھڈ کے نہ جی، بالکل نہیں چھڈدے جی۔ ہاں جی۔ گڈی او کھڑی، پچھوں فون آئی جا رہیا، میں فون اوہ سائیڈ تے کر دتی۔ جناب، گڈی تیار ہے تے عوام اپنے نال کافی بیٹھی۔ میں براڈ بند نہیں کرنی۔ براڈ تاں بند کرنی ہوندی۔ ہاں جی۔ تے میں تے بند آں، میں تے تاڑیاں مار جانیاں تہانوں۔ پنجابی وسیب دے معزز ناظرین، سومرو صاحب کول سننا ہے اساں جناب، سومرو بھجن نہیں دینا سومرو نوں۔ سنو جناب، کیا بات ہے، کیا بات ہے، بہت خوب، ماشاءاللہ، بہت اچھے۔ جناب محترمہ صغریٰ بتول صاحبہ، بے حد شکریہ میری پیاری بہن، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور تہاڈیاں دعاواں نیں ساڈے نال، تے انشاءاللہ تعالیٰ پنجابی وسیب چینل بہت جلد اتے آ رہیا ہے انشاءاللہ تعالیٰ جی۔ انشاءاللہ، اللہ دے حکم دے نال۔ کیونکہ خیال ٹی وی آیا تے پنجابی وسیب نے وی آنا۔ پرویز بھائی، کوئی جنگل کا ہی شعر سنا دو۔ کوئی جنگل دا ہی شعر پیا سنا دو، شعر سنا دو کوئی، ہیں؟ راتی جاگ گئے، راتی جاگ کیویں، رات دا جاگنا اوکھا ہوندا، سنا دے یار۔ نہیں یار، اوہ تاں نہیں۔ نہیں ہوندا۔ تے کوئی بابا بلھے شاہ دا سنا دے۔ بابے بلھے شاہ دا؟ چلو، بابے بلھے شاہ دا یا کیندا وی، چلو۔ جنگل کا شعر ہی سنا دے پھر۔ جنگل کا شعر۔ جنگل دا شعر فی الحال۔ سومرو صاحب آج افسوس کر رہے ہیں ایکسیڈنٹ کا۔ جناب، اللہ پاک نے بچا لیا جناب سومرو صاحب نوں۔ میری تو دعا ایہدے نال ہمیشہ رہندی ہے جناب۔ نہیں بابا، آج سومرو کول سننا ہے۔ بالکل جی، سومرے کول سننا ہے جی، میں سومرے نوں بھجن تے نہیں دیندا جناب۔ اوہ سارے ہن میرے نال نیں۔ ایویں گل جی، بالکل جی، ووٹ تاں اپنے دوواں لئی پیندے نیں۔ جناب، ہن ووٹ پئے آہندے نیں، سومرے کول اساں لازمی سننا۔ جی۔ کیہڑا سناواں ہن تہانوں؟ لو جی، ایہہ 1.5 مہینہ پہلاں مینوں سوچن دیو۔ نہیں یار۔ چلو، اک نا، یہ اک آ گیا گیڑا، ہاں؟ لکھاں نوں توں گڑ گیڑے دتے، مڑ میرے آ ویہڑا۔ چلو، اوہ سنا۔ لکھاں نوں توں گیڑے۔ آ ویکھو، احتجاج شروع ہو گیا۔ اوہ احتجاج نہیں کیتا۔ پرویز بھائی، نہیں، اوہ نہیں، واہ، واہ۔ ہیں؟ نہیں، نہیں، اوہ، ایہہ جیہڑا وزیر اعلیٰ نے جیہڑا احتجاج دسیا، اوہ احتجاج شروع ہو گیا جناب براڈ تے، جلدی کرو۔ ہاں جی، ایہہ گل ہے۔ لکھاں نوں توں گیڑے دتے، مڑ ویرے ہنیرا۔ جے ہک گیڑا تینوں مالک دتا، ہاں۔ ککھ نہیں ہونا۔ چل سنا۔ ہاں۔ دوئے خواجہ غلام فرید دا سنا۔ جی، بسم اللہ، خواجہ غلام فرید۔ کوئی بھل گیا مقصد آون دا۔ واہ۔ کوئی بھل گیا مقصد آون دا، کوئی کر کے مقصد ہل چلیا۔ واہ۔ کوئی پلیا ناز دے نخریاں تے، کوئی گرم ریت دے تھل چلیا۔ غلام فرید دا اتھے سب مسافر نیں، کوئی اج چلیا، کوئی کل چلیا۔ واہ جی واہ۔ تسی چیتے دوایا تے آ گیا۔ جی، کوئی بھل گیا مقصد آون دا، کوئی کر کے مقصد ہل چلیا۔ ہاں جی۔ کوئی پلیا ناز دے نخریاں تے، کوئی گرم ریت دے تھل چلیا۔ اوئے غلام فرید دا اتھے سب مسافر نیں، کوئی اج چلیا، کوئی کل چلیا۔ واہ سومرو واہ، کمال نہیں توں کر دتی۔ بس سانوں ایہو تے چیتے رہندا۔ اچھا۔ جناب، واہ جی واہ، جیو پرویز بھائی جیو۔ بس ایہہ جی بھائی ہوراں دی وجہ توں، ایہہ وی اوہ میں ہک دو دسے اوہنوں یاد ہے۔ یار، دسے اوہدی گل نہیں ہے، توں کوئی بولنا سکھ پرویز۔ سکھ استاد جی۔ ساڈے ٹرانسپورٹ چ رہی دا۔ اچھا۔ ہن بابا ویکھ لے، پہلی واری آیا تے پہلی واری چنگا بول کے جاندا پیا۔ ایویں گل ہے۔ کیوں جی، بابے نے صحیح پڑھیا نا، ووٹ دیو نا۔ ایویں بابے دا تاں کیا بات ہے۔ دراصل ہور گل کوئی نہیں، سر دے ٹرانسپورٹر رہ رہ تے تہاڈے نال آنا ہوندا ہے 2 گھنٹے، 3 گھنٹے۔ اوہ گل بات کیتی ہے کہ ٹرانسپورٹ والے بھج گیا۔ ایویں گل اے، اوہ تے گل ٹھیک۔ سارا دن مردے نوں۔ نہیں تے اوہ ٹرانسپورٹ وچ بہہ کے۔ جدوں آپاں اکٹھے ایتھے 6 مہینے گزارے نیں، اودوں آپاں کنے کلام پڑھدے سی؟ بہت خوب، بہت خوب، اچھے، ماشاءاللہ، سبحان اللہ۔ تہانوں محترمہ صغریٰ بتول صاحبہ اس گل تے داد دے رہی ہن۔ مہربانی، شکریہ۔ بھیناں داد تاں دیندیاں سب توں پہلے۔ بعد میں محمد کی کیا بات ہے، بعد میں بابے محمود کی کیا بات ہے۔ جناب، کیا بات ہے جناب، تہاڈی کیا بات ہے جناب۔ سلامت رہو تسی، ہمیشہ سلامت رہو اور دن دو گنا تے رات چار گنا اللہ پاک تہانوں ترقی دیوے۔ پرویز بھائی سے پاکستان کے شہروں کے بارے میں پوچھ لیں۔ لو جی، ہن دسو۔ شہراں دے کیہڑے شہر دا کیہڑے حالات؟ کیہڑے شہر دے بارے چ پچھنا اے تسی، پچھو۔ شہر دے حالات، سڑکاں دے بارے پتہ یا انہاں دے بارے پتہ نہ بھئی کی حالات ہے؟ شہر دے بارے تہانوں سارے شہراں دے ناں گن کے دس سکدا۔ کتھوں شروع ہووے دسو؟ ایں اتوں توں ہی ٹردا آنا، ایں پھردا اتوں اتوں۔ ایسے ناں دسنے جیہڑے سانوں وی نہ پتہ ہووے۔ اچھا۔ ہاں۔ لیکن انہاں وچ الفاظ اوہ جیہڑے انہاں ساریاں نوں الگ۔ نہیں، نہیں، ناراض نہیں۔ وچ اپنے لیڈیز وی ہے نا، تاں وجہ۔ اوہ تے گل ٹھیک، لیکن شہراں دے ناں جدوں شہراں دے ناں نیں اوہ جی، کی کریے؟ تے شہراں دے ناں مڑ اسی کی کر سکنے؟ جی ہے۔ اچھا، کیہڑے شہر دا ناں ہے سب توں پہلے؟ اک تاں اپنے آس پاس وی ہے، ڈونگا پور۔ ماما، ان کو سردی لگ رہی ہے، اس کو ایک چائے پلائیں۔ کس کو؟ بابا، بابا۔ نہیں، بابے نوں سردی نہیں لگدی، اوہ ساڈے نوں تکڑا۔ کچھے کے علاقے دے وچ بتاؤ پہلے، کچھے دے علاقے۔ کچھے دا علاقہ۔ عمرکوٹ۔ اچھا۔ اس توں بعد حاجی پور۔ حاجی پور توں اگے آ جاندی ہے کچی کنال۔ کچی کنال، ہاں۔ ہاں جی، کتھوں پیاز ہوندا، کیہڑا کالا پیاز کھاندے آ۔ اچھا۔ اوہ کچی کنال دا ہے۔ اچھا۔ روجھان۔ روجھان۔ بنگلہ ہدایت۔ بنگلہ ہدایت۔ ہاں جی، ایہہ سارے کچھے دا علاقہ ہے۔ واہ سومرو صاحب، واہ، اچھا۔ اس توں بعد پراں اگے ٹر جانا ہے۔ اگے ساری کی چوٹی زرین، چوٹی بالا، ایہہ وی کچھے دا علاقہ ہے۔ اگے فیر کوٹ چھٹے توں ہیٹھاں جاؤ تے اوہ وی سارا پراں کچھے نوں پھر جاندا ہے۔ کوٹ چھٹا۔ کوٹ چھٹا۔ اوہ کوٹ چھٹا ایسا نام ہے، اوہ کسے ولی دا اوہدے پچھے ہتھ آ، چور آ وقت دا، بڑا وڈا چور آ۔ دنیا اوہنوں پھڑدی آہی، جیل دے اندر تاڑدی آہی، صبح چھٹ جاندا۔ اچھا۔ صبح پھڑدے آ، راتی چھٹ جاندا۔ اوہ پچھدے پئے تے پکی کنال کتھے؟ پکی کنال ہے ہی کوئی نہیں۔ اچھا۔ ایہہ تاں تسی اک جگت جگت ماری، جگت ماری، جگت ماری۔ ایہہ جگت ہو گئی جناب، پکی کنال تاں ہے ہی کوئی نہ، ساری کچی کنال ہی نیں۔ اوہ جیہڑا پیاز کھاندے آ نا، سارا پیاز بند ہو جاندا ہے۔ اچھا۔ تے کچی کنال دا پیاز۔ پرویز، اک آدھ کوئی ہڈ بیتی سنا کھاں۔ ہڈ بیتی ساری زندگی چ ہڈ بیتیاں، جگ وچ تاں ہے ہی کوئی نہیں۔ مہربانی، شکریہ۔ چلو، بڑا لطف آیا سانوں۔ جناب، بہاولپور سے ملتان سے لے کر صادق آباد تک جو بھی شہر بولیں گے وہ میں بتاؤں گی۔ خان پور مرچاں والا۔ اچھا۔ ہاں، خان پور مرچاں والا۔ باجی محترمہ صغریٰ بتول صاحبہ، خان پور مرچاں والا کتھے پچھدے پئے نیں؟ بہاولپور سے ملتان سے لے کر۔ نہیں جی، ایہہ بہاولپور توں، ایہہ چنی کوٹ دے سینٹر چ ہی آوندا ہے۔ چنی کوٹ دے سینٹر وچ۔ کیہڑا؟ خان پور مرچاں والا۔ ایہہ پاکستان دا علاقہ جی، خان پور مرچاں والا۔ نہیں جی، پاکستان دا نہیں، پنجاب دا علاقہ ہے۔ بہاولپور توں احمد پور شرقیہ دے سینٹر چ آوندا ہے۔ اگلے سارا دس دتا تہانوں۔ عرفان سیال آپ کو سلام کر رہا ہے۔ چلو ایہہ دس دے، مسافر خانہ کتھے؟ اوہ کیہڑا مسافر؟ کہے تے سارے مسافر خانے نیں۔ نہیں جی، ہاں؟ بہاولپور دے اگلے پاسے پہلاں۔ اچھا۔ ہاں۔ اچھا، اوہ پچھدے پئے نیں کہ تسی ملتان توں، بہاولپور توں تے ملتان توں، تسی جیہڑی شہر پچھو گے مینوں پتہ ہوئے گا۔ بہاولپور تے شہر بولیں گے وہ میں بھائی کو بتاؤں گے کہ صحیح بتایا کہ نہیں۔ اوہ کہندے میں دساں گا بھئی صحیح دسیا کہ نہیں۔ مین شہر ملتانوں نکلنا، لاڑ آ گیا، بستی ملوک آ گیا، دنیا پور آ گیا، لودھراں آ گیا تے بہاولپور۔ اگاں بہاولپور توں ملتان والے۔ بہاولپور توں اگاں۔ ہاں۔ اگے فیر مین سٹاپ جیہڑے وڈے وڈے شہر ہن، چھوٹے وی ہن۔ لیکن سب توں وڈا شہر کیہڑا 50 کلومیٹر تے آوندا، احمد پور شرقیہ۔ اچھا، کتھے؟ ہاں۔ اگ لگی ہے؟ اوہ تاں احمد پور تھوڑا جیہا اگے لگی ہے۔ اچھا، عرفان۔ احمد پور شرقیہ۔ عرفان صاحب، تہاڈا بے پناہ شکریہ ہے جی، سلام تسی سانوں کردے ہو۔ احمد پور شرقیہ، چنی کوٹ۔ چنی کوٹ۔ ظاہر پیر۔ ظاہر پیر۔ ہاں جی۔ ہاں۔ اس توں بعد فتح پور کمال۔ اس توں بعد اقبال آباد۔ اقبال آباد۔ وچ چوک بہادر، صادق آباد، ایہہ وچ کوئی شہر ہور وی ہن چھوٹے۔ کوئی ایسے شہر دا ناں دس جنہاں دا سانوں پتہ ہی نہ ہووے۔ ایہنے پاکستان دا شہر ہووے تے سانوں پتہ نہ ہووے۔ پتہ نہ ہووے۔ راہ والی دس دے۔ راہ والی۔ راہ والی۔ لو جی، راہ والی دا کسے نوں پتہ تے دسو۔ رولاں والی۔ رولاں والی، اچھا، رولاں والی تے میں ویکھیا ہویا، میں کہیا راہ والی۔ راہ والی۔ اچھا، رولاں والی۔ راہ والی، رولاں والی۔ ہاں۔ تے میانوالی۔ نہیں جی، میانوالی نہیں۔ اچھا، میانوالی ہی رہ جاندا، اوہ وہیں ہے۔ اوہ ہوتا ہے۔ اجے بہاولپور دے علاقے چ ہوندا ہے۔ بہاولپور۔ بصیرہ وی اک شہر ہے۔ بصیرہ۔ یار، بڑے نام ہیں، میں تاں پورا پاکستان پھریا ہی نہیں۔ ملتان، مظفرگڑھ کو بصیرہ ہیگا، اگوں چوک قریشی تے اگوں غازی گڑھ تے ڈیرہ غازی خان۔ اچھا۔ ہاں۔ مطلب علاقہ کیہڑا سخت ہے پورے پاکستان وچ؟ کس، گرمی یا سردی یا بندیاں؟ بندیاں نوں، بندیاں نوں۔ سب توں کیہڑا سخت زیادہ علاقہ ہے نا، اسی لوگ تاں کہنے آں سندھی۔ لیکن سب نوں زیادہ کرخت کیہڑا بلوچ لوگ ہے۔ خاص طور رمک توں لے تے ٹوٹا کیہڑا ہے نا، جیکب آباد تکر۔ ایندے وچ کیہڑی کچے دا علاقہ ہے، سارا کچے دا علاقہ۔ اچھا۔ ایہہ تقریباً شروع ہوندا رمک، رمک توں کچا شروع ہو جاندا ہے۔ اچھا، کچے دے علاقے دے سخت بندے ہن۔ ہاں، اوہدی وجہ وچ اوہدے چنگے وی ہن، لیکن کیہڑے کرخت ہیگے نے، اوہ کرپٹ لوگ نے۔ اچھا بابا جی، لگتا ہے ساتھ ملک صاحب بیٹھا ہے، اس کا بھی دیدار کرواؤ۔ بالکل جی، ملک صاحب بیٹھا ہے۔ ایہہ کرخت لوگ نے۔ ایہہ سلام کریا جناب، تہاڈا پچھ رہے نیں۔ السلام علیکم جی۔ آ بھائی بیٹھا جناب ملک صاحب، کتھے جانا اس کچے دے لوگ تے کرخت نے۔ اسی جناب اک بنا رہے آں، پلاننگ بنا رہے آں کوئی ڈرامہ فلماون واسطے نا، جیہدے وچ میسج وی ہووے۔ تے جناب اسی سارے جیہڑے نے بابے سمیت، بابے محمود سمیت اسی اوہنوں وچ کردار وچ پاون لگے آں۔ احمد پور شرقیہ میں آگ لگی تھی جب ایک کنٹینر جو وہ کلٹی ہوا تھا۔ اور بالکل جی، میرے چاچو کے گھر کے ساتھ ہی ہوا تھا۔ ایہہ دسدی پئی محترمہ صغریٰ بتول صاحبہ کہ جیہڑا اوہ کنٹینر الٹیا۔ پٹرول دا ٹینکر کلٹی ہویا سی۔ بالکل، بالکل۔ تے لوگاں نے اوتھوں لوٹے، کولر، برتن بھرے تے کوئی بندہ سگریٹ لائی کھڑا سی تے اوتھوں اگ لگ گئی۔ اوپر لائیو بیٹھے ہوئے ہیں جناب۔ بالکل جنہاں دا موبائل دی بیٹری لو ہو گئی ہے، کوئی نہیں، بیٹھے ٹک ٹاک تے جی، ویہلے بیٹھے نے سگریٹ لا تے، اللہ دی مہربانی نال اوہناں دی بیٹری لو ہو چکی ہے جناب۔ کوئی نہیں، ذری وی ٹک ٹاک تے نہیں بیٹھے۔ واہ جی واہ۔ اچھا۔ بڑے بڑے اوترے ناں نے، بڑے بڑے پٹھے ناں نے۔ ٹک ٹاک تے بند ہے۔ اچھا، پاکستان پورا مطلب میں وی پھر کے جے نہیں ویکھیا۔ میں تاں آپ لوگ کسر چھڈی کوئی نہیں، لیکن کچھ علاقے شاید کتھے میں وی نہ گیا ہوں۔ اچھا۔ لیکن آپ لوگ کسر نہیں چھڈی، کیوں کہ جمیا بال ایہو حال۔ ہن ہجے تک سٹیئرنگ ہتھی ہے۔ اچھا۔ نہیں۔ ہن تاں وڈی توں چھوٹی تے آ گئی نا۔ نہیں۔ وڈی چ ہے تاں سٹیئرنگ ہی۔ اتھاں تکر کہ اچھا۔ نیڑے نیڑے۔ اتھاں تکر کہ میریاں انگلاں ہجے تکر نہیں سدھیاں ہوئیاں، انج ہی رہندیاں۔ تے انج ہے۔ اچھا، تیرے کتنے دن توں گڈی چلا سکنا بھئی دن رات سمنا نہیں؟ لیکن کدوں وڈی گڈی توں آیا نا، اوہ تاں میں 2 دن 3 دن نیندر نہیں آندی۔ اچھا۔ ہن وی جیہڑا ہے نا، 24 گھنٹے کڈھ جانا آرام نال۔ دن رات؟ ہاں۔ اچھا۔ نیندر نہیں آندی۔ اسٹیشن ریاض آباد کہاں ہے؟ ایہہ چھوٹا کوئی دسیا جی، وڈا نہیں۔ اسٹیشن ریاض آباد۔ ایہہ چھوٹا کوئی، ایہہ لین دا اسٹیشن دسیا نے۔ ایہہ ریلوے اسٹیشن تسی دسی جاندے ہو جی۔ کوئی شہر دا نام پچھو، ریلوے اسٹیشن تے۔ وڈا جیہڑا مین دے اتے وڈے وڈے عام جتھوں آنا جانا ہے، وڈیاں گڈیاں تے اوہناں دے۔ کوئی ٹرکاں اڈا پچھو ایہدے کولوں، جتھے سمدا جناب منہ مودا ہووے۔ اچھا جناب، پروگرام دا ویلا ختم ہو رہیا ہے۔ تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب ساڈے جناب براڈ تے رہے، میں بڑا شکر گزار ہاں۔ تسی جناب ساڈے نال ہوندے ہو اور ہمیشہ تسی پیار فرمیندے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ صبح بخیر پروگرام لے کے۔ اچھا، تہاڈے وچوں مکرانی کنے دیکھے ہوئے نے؟ مکرانی؟ مکرانی کنہاں نوں کہندے جنہاں نبی پاک دی بھیڈ کھادی ہے؟ اچھا۔ اوہناں دے کنڈلے وال ہوندے نکے نکے۔ ہاں جی، ہاں جی، مکرانیاں دے ہوندے نے۔ اوہ کنے ویکھے نے؟ میں وی مکرانی ویکھے ہوئے۔ اوہناں توں پچھ لے۔ کسے نے مکرانی دیکھے، کالے شاہ، ہاں۔ چھوٹے چھوٹے وال تے دت کالے۔ اچھا۔ ہاں۔ کالے شاہ۔ مکرانی۔ ہاں جی۔ لیکن ایہہ اسلام اوہناں دے دل دے اندر سب توں زیادہ ہے۔ اچھا، بھیڈ وی کھا گئے تے مڑ وی اسلام۔ لیکن کس طرح میں گل سنی، گل سچ ہے یا جھوٹ ہے؟ نہیں، جھوٹ ہونی، میں نہیں سنی۔ اوہناں کہیا جی نبی پاک دی کیہڑی بھیڈ آہی نا، اوہناں بھیڈ چک کے حلال کیتی، حلال کر کے کھا گئے۔ نہ، ایہہ سرکار دو عالم نوں کی ہو گیا یار؟ لیکن کیونکہ لوگ کہندے نے۔ بگھیاڑ پہرا دیندے ہن سرکار جیہڑی ایہڑ، حضرت حلیمہ پاک دا ایہڑ آ تے بگھیاڑ پہرا دیندے ہن۔ بھائی، آپ کو ان شہروں کے بارے میں پتہ ہے؟ کوٹ سمایا، نول کوٹ، باغ اور بہار، یہ خان پور کٹورہ کے ساتھ ہیں۔ اک تے باغ وڈا شہر ہے ہی نہیں اتھے۔ خان پور کٹورہ، لیاقت پور۔ ہاں۔ تے ایہہ سارا وچ رحیم یار خان پرانا روڈ اے۔ اچھا۔ لیکن ایہہ چھوٹے کوئی سٹاپ نیں، وڈے مین نئیں۔ اچھا۔ ہاں، لیاقت پور وڈا ہے، خان پور وڈا، خان پور کٹورے والا۔ خان پور کٹورا تے میں وی ویکھیا ہویا۔ ہاں، اوہ خان پور کٹورا وڈے شہر ہے نا۔ نئیں، اوہ پہلے کوٹ سمایا۔ چھوٹا سٹاپ ہے۔ سمابا۔ ایہہ چھوٹا سٹاپ ہے، تے کیونکہ وڈا روڈ کوٹ سمابا، نول کوٹ۔ چنی کوٹ توں لے تے نا، تے صادق آباد تک وچلے رستے تے گئے ہوئے نیں۔ اچھا۔ اکثر لکڑ کڑی شوگر مل آندی نا رستے دے وچ۔ تیرے متھے کوئی نئیں کچے دا ڈاکو لگا؟ کچے دا؟ لیکن کسے نئیں ٹوکیا اجے تک ایسا واقعہ بنیا۔ اک واری واقعہ بنن لگا سی۔ تے اگوں گڈیاں لٹین ڈئیاں۔ تے پتہ لگیا، لیکن میرے نزدیک اک آبادی ہے، میں آبادی نوں گڈی واڑ دتی، لٹ بند کر دتی۔ بھائی پرویز بھائی کو۔ لوگ تو کہیں گے کہ کل طور پر ہاتھی بیٹھا تھا، تو آپ یقین کر لیں گے؟ پرویز بھائی گوگل میپ ہیں۔ جناب، لدھڑ شہر، لدھڑ شہر کدھر ہے؟ لدھڑ۔ وڈے شہراں دا مین توں تے دسن گے تہانوں۔ کوئی نئیں جی پتہ سانوں ذری وی، لدھڑ دا سانوں کوئی نئیں پتہ۔ ایسے ناں ہیگے نیں سٹاپاں، ہن اک ہیگی اے وچ موری دے نام توں وجدا، لیکن مکمل نام نئیں لیندا میں۔ موری دے نام توں وجدا سٹاپ۔ فیر اس توں بعد کسے نوں آکھیے نا ٹوپی ویکھی اے؟ اگوں آہندا ٹوپی ساڈے کول آپ کول وی اے۔ دو ٹوپیاں نیں۔ اوہ کیہڑی؟ شہراں دے نام نیں۔ اوہ کیہڑے شہراں دے؟ چھوٹی ٹوپی، وڈی ٹوپی۔ ہن مین دساں۔ ٹوپی، صوابی، گدون، مردان والا رستہ۔ اچھا۔ ادھر دو شہر نیں، چھوٹی ٹوپی، وڈی ٹوپی۔ اچھا۔ ہاں۔ اوتھے گیا توں مردان؟ ہاں جی، ہاں، میں اکٹھا جاندے رہے اسی مردان۔ لدھڑ شہر۔ اس طرح کر تے شہر وچ ہن اپنے چھوٹا جیہا سٹاپ وچ آ جاندا اے، یوسف والا، قادر آباد آؤندا اے، لیکن آپاں نوں مقامیاں نوں پتہ اے۔ بالکل۔ اوہ کیویں اگر لاہور بی بی اپنیاں آ کے سوانیاں، اوہناں دے ہاسپٹل مریض ہووے، اوہناں کہیا، "پترو، اسی بی بی والے جانا اے۔" ہاں، بی بی والا۔ بی بی والے جاونا اے۔ تاکہ تو وچوں تو ڈر میں آکھیا جاندا۔ نئیں، نئیں، مینوں سمجھ آ گئی، بی بی والے جانا اے جی۔ میں کہیا، بی بی والا کتھے؟ اکھے کالڑیاں دے نال اے۔ میں کہیا، کالڑے کتھے نیں؟ اکھے وکیل والے دے کول نیں۔ میں کہیا، وکیل والا کتھے؟ اس آکھیا، جتھے لوریے نیں۔ میں کہیا، ہڈو ساریاں ناواں دا مینوں تاں کوئی نئیں پتہ، اتھوں تاں پتہ کوئی نئیں۔ میں کہیا، کمال نئیں مائی کر گئی۔ پرویز بھائی گوگل میپ ہیں، بالکل جی، گوگل میپ۔ اس طرح کر تے نئیں پتہ چلدا چھوٹے سٹاپاں دا۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ براڈ تے رہن دا۔ صبح 8 وجے انشاءاللہ تعالیٰ اک نویں پروگرام دے نال میں تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں۔ جتنے کہ احباب براڈ تے رہے، جناب، اگر کوئی دل آزاری ہو گئی ہووے، کوئی ایسی ساڈے کول گفتگو ہوئی ہووے جس دے نال تہاڈا دل ٹٹا ہووے، اوہدے واسطے اسی معذرت خواہ ہاں۔ تے جناب، امید ہے کہ تہانوں براڈ چنگی لگی ہوئے گی۔ جناب، بابے نے وی کافی سارا، جناب، اوہناں نے وی آ کے اپنا ادا کیتا کلام، اور پرویز بھائی نے تے فیر کمالاں کر دتیاں نا۔ ایہہ تے جناب پورا پاکستان پھریندے نیں فیر۔ ایہو جیہیاں گلاں پچھی رکھو گے تے میں دھڑک دساں گا۔ اج کراچی دا کوئی خطرناک علاقہ؟ اوہدے وچ اوہ ہیگا کورنگی ایریا۔ آج بہت مزہ آیا براڈ پہ جی، تہانوں مزہ آیا، سانوں وی بہت زیادہ لطف آیا ماشاءاللہ۔ اج میرے پوری فیملی I بیٹھی اے جناب بیٹھک وچ، اس واسطے لطف آ رہیا۔ سارے دوست اسی بیٹھے سے اور میں دعا کردا پیا سوں تے دل وچ خوش وی ہو رہیا سوں کہ یا اللہ ایہو جیہا اتفاق کر، جیہڑے بھرا نیں نا چار، ایہہ رل کے بہہ جاون۔ کیوں جی؟ آ اک سچی گل تے کریے سوچ وچار بھراوا۔ کراچی کا خطرناک علاقہ لیاری ہے۔ کورنگی ایریا ہے، اوہ سارا پر سب توں وڈی چیز ہے۔ نواں بنیا علاقہ۔ نئیں، نئیں، پرانا۔ لیاری نواں ہن بنیا اے۔ لیاری ہو گیا، پر شیر شاہ ہو گیا۔ علاقہ ہے۔ شیر شاہ ہو گیا۔ مومن آباد۔ ہاں۔ گولی مار، نواں گولی مار، پرانا گولی مار، اتنا تاں مینوں وی پتہ اے۔ ہاں۔ لالو کھیت دا پل۔ لالو کھیت۔ اور سہراب گوٹھ۔ سہراب گوٹھ، فقیر والی، شیرا کوٹ، میٹرو ول، مومن آباد، شیر شاہ۔ سارے پتے نیں بابا جی۔ جیہڑا ہیگا نا، اوہ سب توں وڈا کباڑ دا علاقہ اے۔ اچھا۔ اوتھے کباڑ بڑا لوہا ملے گا، مشینری ملے گی۔ تہانوں وت سوچ توں۔ تے جیہڑا ہیگا اے پرلا سہراب کوٹ دا۔ سہراب کوٹ والے تہانوں دوسرا سامان زیادہ لبھے گا۔ براڈ کمالاں، اج دل خوش ہو گیا جی۔ لے جی، پرویز دے آون نال دل خوش ہوندا اے۔ ساڈا دل تاں خوش تہانوں دیکھ کے ہوندا۔ اچھا، نا اوہ گل پیا کراں، اوہناں نوں ویکھ کے تیرا دل خوش ہوندا اے۔ کیا بات ہے۔ اج نئیں وی دیکھیا سی بھائی نوں۔ لیکن میں اوہناں دے کھڑون توں ویکھ لیا سی، ایہی بندے نیں۔ جی، حافظ ناصر صاحب اج ایہناں دی گڈی تے بہہ کے آئے، اوہناں نوں، حافظ نوں کوئی نئیں پتہ۔ حافظ نوں پتہ پیا پرویز سومرو نے براڈ تے ویکھیا، ایہنوں نہیں پتہ ہا بھئی ایہہ حافظ ناصر ہے۔ لیکن ایہنے مڑ پہچانیا اوہنوں کہ ایہہ جناب ساڈی براڈ تے آندے ہوندے نیں حافظ ناصر۔ موٹر سائیکل گڈی دے وچ واڑ تے لیا۔ اوہدی موٹر سائیکل نوں گڈی دے وچ پایا، فیر اوہناں تناں بندیاں نوں بہوایا تے اوہناں نوں گھر چھڈے، لاہور توں لے آئے نیں جناب اوہناں نوں گھر تیکر۔ حافظ ناصر صاحب، حافظ ناصر براڈ تے نہیں آیا۔ اوہ اپنے بچیاں کول بیٹھا نا، لیٹ آیا نا، براڈ the time تے ایتھے آیا سی 7:30 وجے۔ لیٹ کہ نہیں آیا؟ 7:30 وجے آئے یار ایتھے۔ نہیں، لیٹ کے آ جاندا اگر لیٹ آ۔ کیویں لیٹ؟ ہاں، لیٹ۔ سوں کے آ جاندا۔ سوں کے آ جاندا۔ نہیں، گھر لیٹ آیا۔ اب لگتا ہے کہ ہم سب کسی بس میں بیٹھ گئے ہیں۔ ہاں جی، پہلے سانوں لگدا اے کہ اسی کسے بس وچ بہہ گئے آں۔ ہاں جی۔ ایویں تاں لوک آوازاں ماردے نیں جی، فلانا وی آ جا، ڈھمکانا وی آ جا۔ اچھا، مطلب کوئی آواز آندی اے بس دی؟ اوہ پہلے سانوں لگدا اسی کسے بس وچ بہہ گئے آں۔ جو آپاں گلاں ای ایہو جیہی کرن ڈئے۔ بالکل، بالکل، بالکل جناب، بالکل جی، ایویں گل اے جناب، بالکل۔ بالکل جناب۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن ہسدے رہو، وسدے رہو۔ وسدے رہو۔ تہاڈے منہ تے مسکراہٹ آ گئی جناب، ساڈا جیہڑا محنت پوری ہو گئی۔ صبح انشاءاللہ تعالیٰ 8 وجے دوبارہ میں براڈ لے کے خدمت چ حاضر ہو جاواں گا۔ یوٹیوب نوں کم از کم پتہ لگے بھئی ایہہ بندے سوٹا لے کے ساڈے مگر ہن۔ ہاں۔ کسے نہ کسے کھاتے سانوں لاونا پوسی، نہیں تے سانوں نہیں چھڈدے۔ انشاءاللہ تعالیٰ ایسے طریقے ہوئے گا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دکھ سکھ ضرور ونڈیا کرو جناب اپنے پیاریاں دے نال۔ اگر فیملی دے وچ چار لوگ نیں نا، تے چاراں لوگ اللہ کرے تے اک دوسرے دے کول بیٹھے ہون۔ گھر وچ ہوندے چار پنج لوگ ہن، لیکن اک دوسرے دے کول نہیں بیٹھے ہوندے۔ بیٹھے وی اکے چولہے تے ہوندے ہن، لیکن ذہنی طور تے اک دوسرے دے کول نہیں ہوندے۔ اس واسطے اللہ کرے تے اسی جناب ساڈیاں اسے طریقے اتفاق دی سانوں اللہ پاک دولت عطا فرماوے، اللہ پاک تہانوں اتفاق دی دولت دیوے۔ اچھا استاد جی، بندیاں دا کٹھے بہن نال کٹھے نہیں ہوندے، کنی دیر ذہن اک نہ ہووے۔ نہیں، ذہن اک ہووے تے بندے ہونا نا، اک ہونا۔ ہن چھوٹی مثال، آپاں دوویں تے کٹھے بیٹھے آں۔ بیٹھے آں۔ تے ذہن اک نہ ہووے۔ تے آپاں کوئی نہیں بیٹھے آں۔ کوئی نہیں بیٹھے۔ آپاں وچ کوہواں دا فرق ہے فیر۔ تے کیہڑے آپاں نوں ویکھن ڈئے نا، اوہ اپنے نال بیٹھے نیں۔ اپنے نال بیٹھے۔ کیونکہ اپنی گل تے اپنے کمنٹس دیندے نیں۔ بالکل جی۔ ذہن، چہرے اپنے نیں، جی، جی۔ لیکن الفاظ اوہناں دے۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو۔ مطلب ایہدا بھئی اپنی اے یوٹیوب فیملی۔ ہاں جی۔ احسان بھائی، اللہ حافظ جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ہسدے رہو، وسدے رہو۔ تسی ساڈے نال تے اسی تہاڈے نال۔ انشاءاللہ صبح دا ولاگ رائٹ ٹائم 8 وجے تہاڈے پیشکش ہوواں گے اور تہاڈے سامنے ہوواں گے۔ تے انشاءاللہ صبح اٹھ تے صبح بخیر پروگرام لے پروگرام تہاڈے نال انشاءاللہ، اللہ پاک دے حکم دے نال۔ سب نوں السلام علیکم۔ جی، اوہ پچھدے پئے نیں کہ آج پرویز بھائی پرستان سے ہو کر نہیں آئے؟ نہیں جی، اج کسے جنگل دے وچوں نکل تے آیا، میرے حالات دیکھن ڈئے۔ اسی لیے آج اتنا اداس ہیں۔ بالکل جناب، اجازت دیو، ملدے آں انشاءاللہ تعالیٰ صبح دی براڈ تے۔ لے آؤ یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ اجازت دیو، پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔ واہ، پرویز سومرو۔